تے تہاڈے وعدے دے مطابق دوبارہ براڈ تے آ گئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، دوبارہ ہو سکدا ہے کہ کوئی دوست تشریف لے کے آوے، نہ آوے، بہرحال میں براڈ تے آ چکا واں۔ دو چار شعر نیں ساڈے کول، اوہ وی سانجھے کردے آں ان شاء اللہ تعالیٰ۔ اور تہاڈی اڈیک وی ہے کہ تسی لوٹ کے آؤندے ہو براڈ تے کہ نہیں آؤندے ہو۔ بے حد شکریہ جیہڑے دوست میری براڈ دا انتظار کر رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جی پیارے دوستو، اللہ کریم تہاڈا بھلا کرے اور تسی دن دگنی تے رات چگنی اللہ پاک تہانوں ترقی دے۔ فیاض عطاری صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی شوکت بھٹی صاحب ہوری پتہ نہیں ہن آؤندے نیں کہ نہیں، میں اوہناں نوں ذرا براڈ شیئر کر لواں تاکہ اوہ اتنا تے چلو کم از کم اوہ ای نہ ہن لڑ پون۔ جناب شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب اور پریتم کمبوج صاحب، حافظ ناصر صاحب اور محترمہ صغریٰ بتول صاحبہ، ثقلین صاحب تے جتنے کہ براڈ میری یوٹیوب فیملی دا حصہ نیں، تہاڈا بے حد شکریہ۔ پریتم کمبوج صاحب، تسی دوبارہ جوائن کیتا، براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ عباس بھٹی ہوراں دا انتظار ہے، اگر اوہناں نوں میں براڈ شیئر کر لواں تے تسی جناب جانا نہیں کسے پاسے، میں اوہناں نوں ذرا براڈ شیئر کر لواں۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی کرے، جیہدے توں بغیر گزارا نہ ہوندا ہووے۔ حافظ صاحب آ جاندے نیں تے فیر میں جناب گل نوں اگے لے کے چلنا۔ جی جی، ہم براڈ پہ ہی ہیں۔ تہاڈا بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کجھ تے غرضاں دا سودا اے۔ میں اک دو شعر پیش کراں۔ عباس بھٹی صاحب، ویلکم ہو گیا، welcome back ہو گیا جناب تہاڈا۔ السلام علیکم محمد علی بھائی، پیارے بھائی، میرے دل کے ٹکڑے بھائی، میرا پتا۔ عباس بھٹی صاحب جی، بے حد شکریہ تہاڈا، تسی جناب ساڈی براڈ تے لوٹ کے آ گئے۔ ہن ای میری حافظ صاحب نال، امام کعبہ نال گل ہو گئی اے۔ امام کعبہ دی شان وچ جناب گستاخی ہو گئی میرے کولوں۔ تے میری ہن ای گل بات ہوئی، پنگا ہوٹل تے بیٹھے کھانا کھا رہے نیں۔ اللہ پاک حافظ صاحب نوں سلامت رکھے۔ بنی ہوئی اے قطار، پتہ اے سانوں۔ My dear brother حافظ جی، حافظ جی، ویلکم ہو گیا تہاڈا جی۔ اگر براڈ سن رہے ہو تے جناب آ جاؤ وچ میدان دے۔ گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں۔ میں جناب شعر اک دو پیش کرنا واں اور جیہدے توں بغیر، شوکت بھٹی صاحب، welcome back ہو گیا، میں آ گیا لوٹ کے جناب دوبارہ براڈ تے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ محمد علی بھائی، یہ تو آپ بہت بڑا لفظ بول گئے ہیں۔ کیہڑا بھلا میں لفظ بول گیا؟ محمد علی بھائی، یہ تو آپ بہت بڑا لفظ بول گئے۔ کیہڑا میں لفظ بول گیا؟ حافظ جی، آ جاؤ وچ میدان دے، آ جا وچ سوٹا لے کے وچ میدان دے۔ میں جناب گل ایہہ کر رہیا سوں کہ جیہدے توں بغیر گزارا نہ ہو رہیا ہووے نا، اوہ بھاویں مڑ بھین دی گال ای کڈھ دیوے تے اوہدے برداشت کر جانی چاہیدی جناب۔ ایہہ میں سوچ رہیا۔ حافظ اچھا بندہ جناب، ساڈے دل دے قریب اے۔ تے لڑائی ساڈی کوئی وی کوئی نہیں۔ اوہ وی ہس رہیا، آہندا میری لڑائی کوئی وی کوئی نہیں، میں تاں صرف ایہہ ویکھنا چاہ رہیا ساں کہ محمد علی بھائی مینوں فون کردے نیں کہ نہیں کردے۔ اوہ وی آکھدا پیا میری لڑائی تہاڈے نال کوئی نہیں۔ حافظ جی آ جاؤ۔ میرے کرنے دا اک کم ایہو سی جیہڑا کر لیا، اوہدے اگے جی لیا، اوسے دے اگے مر لیا۔ اور زندگی دے سال پورے ہو گئے اس طرح، 6 مہینے سڑ لیا تے 6 مہینے ٹھر لیا۔ 6 مہینے، یہ جو لفظ ہم نے مکہ کعبہ کا یہ آپ نے دہرایا حافظ کے لیے۔ جناب حافظ صاحب نے میرے واسطے لفظ بولیا سی، بہرحال میں ایہہ اوہدے تے ہی فٹ کیتا ہے۔ میرے کرنے دا اک کم ایہو سی جیہڑا کر لیا، اوہدے اگے جی لیا، اوسے دے اگے مر لیا۔ اور زندگی دے سال پورے ہو گئے اس طرح، 6 مہینے سڑ لیا تے 6 مہینے ٹھر لیا۔ 6 مہینے سڑ لیا تے 6 مہینے ٹھر لیا۔ میں تے مر کے جیونا اے میرے مارن واسطے۔ میں تے مر کے جیونا ہاں میرے مارن واسطے، ظالما لبھدے نیں جتنے ہور وی پتھر لیا۔ میرے فن دے اس نکتے نوں ایہہ دنیا سوچدی، جان اپنی نوں تلی اتے کیویں میں دھر لیا۔ میری جان ہے حافظ جی۔ بالکل جناب، تہاڈی جان نیں حافظ جی۔ پریتم کمبوج، تہاڈا بے پناہ شکریہ۔ جی جی، میں وائس اوہنے بھیج دتی، حافظ ناصر نے میرے لئی، پتہ نہیں کیہڑی بھیجی سو۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ بھائی جان لگتا ہے، اچھا، کدھر گیا جناب؟ شوکت بھٹی کی آکھدا پیا؟ شوکت بھٹی، میسج تیرا ڈیلیٹ ہو گیا جناب۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آوے آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ اور اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، کیوں نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں۔ اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، کیوں نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں۔ اور اصلوں دو کنیاں دی نہیں سی ایہناں پلے، اصلوں دو کنیاں دی نہیں سی ایہناں پلے، اصلوں دو کنیاں دی وی نہیں سی ایہناں پلے، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ اصلوں دو کنیاں وی نہیں سی ایہناں پلے، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ جی بھائی جان، جو پریتم کمبوج ہو جائے نا، وہ بھی حافظ ناصر کی سائیڈ میں ہے۔ ایہہ جناب، حافظ ناصر دی سائیڈ تے آپاں سارے ہی ہاں جناب۔ حافظ ناصر، بھائی جان جو پریتم، بالکل جناب، اس تے کیا ضروری ہے کہ غلطی نہ ہو تو پھر بھی معافی مانگنی چاہیے؟ جی محمد علی بھائی، ملتا تھا سکون جس کی آواز سن کے، آج اس کے الفاظوں نے مجھے اندر سے مار دیا۔ جناب، نہیں گزارا ہوندا حافظ توں بغیر وی، اور میں اگر معافی منگ لواں گا تے میں کیہڑا کوئی نکے پیو دا ہو جانا۔ اوہنے وی مینوں فون کیتا، میں اوہدا فون نہیں اٹینڈ کر سکیا۔ سو جیہڑے دن براڈ اتے ساڈی گل بات ہوئی، اس توں بعد حافظ مینوں فون کردا رہیا، میں اوہدا فون نہیں چا سکیا۔ ہم حافظ ہیں اور حافظ ہم ہیں۔ پریتم کمبوج صاحب، تہاڈا بے حد شکریہ۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ تسی شعر تے تھوڑی جیہی توجہ دینا۔ عباس بھٹی نے بڑا سوہنا شعر بھیجیا ہے اور اللہ کریم سلامت رکھے عباس بھٹی صاحب نوں۔ بھائی جان، آپ نے غلطی نہیں تھی، غلطی بھائی جان حافظ ناصر کی تھی، انہوں نے کمنٹ غلط کیا تھا۔ ایہہ جناب شوکت بھٹی صاحب، جیہدی وی غلطی آہی، ہن ایہناں گلاں نوں دہراون دا کوئی وی فائدہ نہیں۔ ایہہ منن والی گل ہے نا جناب، میں من جانا واں کہ غلطی میری سی، مینوں اس طریقے دی گلاں باتاں نہیں کرنیاں چاہیدیاں۔ حافظ دی وی گل ٹھیک ہے، کیونکہ میں چنگی بھلی شاعری ایتھے آ کے کرنا اور جیہدی سمجھ وچ آ جاوے، آ جاوے۔ میں ہر جگہ تے مینوں کوڑا کیتا گیا ہے۔ میں ہاں سادھ مرادہ بندہ، میں ہاں سادھ مرادہ بندہ، میتھوں گل وچ ول نہیں پوندا، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ میں ہاں سادھ مرادہ بندہ، میتھوں کھب دا کاں نہیں بندا۔ میں آں سعد مراد دا بندہ، میتھوں گل وچ ول نہیں پاؤندے، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ شوکت بھٹی، بھائی جان، آپ نے غلطی کی نہیں، پر دل تو ہم سب کا دکھا ہے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ بہرحال، میں تہاڈے کول معذرت چاہنا جناب حافظ دی طرفوں۔ حافظ توں بغیر نہیں گزارا ہویا، اس واسطے جناب مینوں وی اچھا نہیں لگا کہ اک آپاں یوٹیوب فیملی دے وچ اک گھر وچ رہ کے تے فیر کدی کدی ہو ہی جاندا ہوندا ہے اس طریقے دا معاملہ۔ اور حضرت علی المرتضیٰ شیر خدا فرمائندے نیں کہ تسی جھک جاؤ، اخلاقی طور تے نیویں ہو جاؤ، اگر تہاڈی عزت چلی جاوے تے قیامت والے روز میرے کول لے لینا۔ بھائی جان، اگر فیاض عطاری اور ہم ناراض ہو گئے تو آپ تو منانے کے لیے نہیں آئیں گے۔ جناب شوکت بھٹی صاحب، میں تہانوں ناراض کیوں ہون دیواں گا؟ پہلے تے ایہہ دسو نا۔ اس بات کو چھڈ دیو جی، بالکل چھڈ دتا۔ اگر آپ کی غلطی ہوئی تو ہم سب آپ کہتے نا۔ جی، تسی میرے نال اگر لڑ پوو گے، میں تہانوں لڑن ہی نہیں دینا۔ جے اگر میرے کوئی سمجھاون دی تے کوشش کراں گا، اگر تہانوں سمجھ آ گئی تے ٹھیک ہے، جے نہ سمجھ آئی تے فیر میں ہار مان جاواں گا۔ Please, I am sorry. Pritam Kamboj, بالکل جناب، اسی کوئی وی اس موضوع تے گل بات نہیں کروں۔ تے میں ایہہ نہیں چاہندا کہ جناب ساڈے وچ کوئی اس طریقے دی۔ محمد حنیف بھائی، آپ بچھڑے ہیں جلد بازی سے، اب ہم سے روٹھ بھی تو سکتے تھے۔ امام کعبہ الشیخ پیر محمد علی خضر صاحب، السلام علیکم، مجھ سے بڑی غلطی ہو گئی، معاف کر دیں، میں معذرت خواہ ہوں۔ حافظ صاحب، نہیں یار، تسی ساڈے جگر ہو، ایسی کوئی گل نہیں۔ جیہدے توں بغیر گزارا نہ ہوندا ہووے، اوہ بھاویں بھین دیاں گالاں وی کڈھ لوے جناب، اوہدی برداشت کری دیاں۔ تے توں ساڈا دوست ہے، بھائی ہے جناب، ایسی کوئی وی گل نہیں۔ تسی اس طریقے کہہ کے شرمندہ نہ کرو۔ اچھا جناب، السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ شعیب احمد صاحب، میں بالکل خیریت نال ہاں، الحمدللہ خوش باش ہاں، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ شعیب احمد صاحب دا تعلق گوجرانوالے دی سرزمین دے نال ہے، اور غالباً انہاں دی تے میری ملاقات تے نہیں ہو سکی، لیکن دوستی ساڈی جیہڑی ہے، ایہہ سنیک دے اُتے میں لائیو ہوندا سی نا، تے ادوں توں دوستی ہے ایہہ شعیب احمد نال۔ شعیب احمد صاحب اک بڑے اچھے تے بڑے اک مہان انسان نیں، بڑے مثبت بندے نیں، اور ایہہ اس گل دے گواہ نیں کہ میں کدی وی سوشل میڈیا تے بیٹھ کے نا کدی نفرت آمیز جیہڑا مواد نے میں اپلوڈ کدی وی نہیں کیتا۔ شعیب صاحب، اگر تسی میری گل دے مطلب شاہد ہو اس گل دے، تے تسی ضرور لکھنا۔ اچھا جناب، شوکت بھٹی صاحب فرما رہے ہیں، بھائی جان السلام علیکم، حافظ ناصر صاحب آ چکے ہیں کشمیر فتح کر کے۔ بھائی جان براڈ کا وزیر دفاع جناب حافظ ناصر صاحب آ چکے ہیں۔ شوکت بھٹی صاحب، ویلکم آکھو جناب سارے رل کے حافظ ناصر صاحب نوں۔ اور کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ حافظ صاحب، تہاڈی نذر کر رہیا۔ میں تمام احباب سے معذرت خواہ ہوں، اپنی پیاری فیملی سے، یوٹیوب والوں سے معذرت خواہ۔ حافظ صاحب، کوئی معذرت دی گل ہی نہیں۔ تسی ساڈی براڈ تے آ گئے، ساڈے واسطے اتنا کافی ہے۔ اور پتہ کی ہے، بندے گھر وچ اک جانور وی ہووے نا، جانور۔ پچھلے دناں چ اک میرا نا مرغا گم ہو گیا، اور کدی کدی مینوں سوچ کے دکھ لگدا، اوہدے نال یعنی کہ وابستگی ہو جاندی۔ ہن یوٹیوب تے بیٹھ بیٹھ کے نا تہاڈے نال کوئی دلی وابستگی ہو گئی ہے۔ باقی اگر تہانوں میں اپنے اگر گھر دے حالات لے کے بیٹھ گیا نا، تے میرے اپنے نال وی مطلب کی کی ہویا، تہاڈا دکھ ہی نہیں رکنا۔ لیکن میں انہاں نوں وی معاف کر چھڈیا۔ ایہہ کوئی ایڈی وڈی گل نہیں ہے جناب، ہو چکا، بس اوہنوں بھل جاؤ، نویں گل کریے۔ جی جناب، بہت کمال۔ شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب۔ میرے سے کوئی غلطی ہوئی ہے تو I am sorry۔ Pritam جی، بالکل، تسی ہن اس دے اگوں عید آ رہی ہے، عید دے لاگے تے جناب غلطی وی ہووے تے میں تے نہیں لڑدا تہاڈے نال۔ مڑ عید تے جا کے تہاڈے بکھی پاؤنا ہے، تے اوہدے نال بہتر ہے کہ جناب لڑائی نہ کیتی جاوے۔ میں بھی آپ سے ملاقات کرنا چاہتا ہوں۔ شعیب صاحب، میں انشاءاللہ تعالیٰ، پریتم آ رہے نیں انڈیا، جدوں ہی آؤندے نیں نا، انڈیا توں پاکستان آ رہے نیں، تے اس توں بعد اسی جانا ہے ثقلین بھائی نوں ملن واسطے سیالکوٹ، اور رستے دے وچ فیر تہاڈا گوجرانوالہ ہے، اوتھے ملاقات ہو جائے گی۔ اگر تسی ساڈے کول آنا چاہندے تو تہانوں اسی ویلکم آکھنے آں۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ تھوڑی جیہی شاعری تے توجہ دینا، حافظ صاحب، تہاڈی نذر ہے۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ عباس بھٹی صاحب، السلام علیکم۔ حافظ ناصر صاحب اس براڈ کے سریرا ڈالر ٹرمپ، سناؤ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ تے بھائی صاحب، میں جانور سہی، آپ انسان جانوروں کو معاف کر دیو۔ او یار، میں تینوں آپس وچ گل نہیں کیتی، میں گل کیتی ہے بھئی وابستگی ہو جاندی کسے شے نال۔ انسان تاں انسان ہے نا، اگر انسان توں ہٹ کے وی کوئی اوہدے نال کوئی چند دن گزرے ہوون نا کسے شے نال، تے جناب اوہدے نال وابستگی، دلی وابستگی ہو جاندی۔ میں تہانوں جانور نہیں آکھیا، اور میں انج کیوں آکھساں بھئی تسی اللہ دی اک خوبصورت مخلوق ہو، اشرف المخلوقات ہو۔ جنہوں اللہ نے اشرف المخلوقات آکھیا، میں کون ہونا جناب انہاں نوں جانور آکھن والا؟ حافظ جی، my dear brother ہو جی، بے حد شکریہ۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ بھائی جان حافظ ناصر تو نرگس سے بھی زیادہ خوبصورت۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنت حلال، دوزخ حرام۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ اور اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، کیوں نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں۔ اصلوں دو کنیاں وی نہیں سی ایہدے پلے، اصلوں دو کنیاں وی نہیں سی ایہدے پلے، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ اصلوں دو کنیاں وی نہیں سن ایہدے پلے، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ اور اج نہیں تاں کم آؤنا اے کیہڑے ویلے، اج نہیں تاں کم آؤنا اے کیہڑے ویلے، وڈی گدی والے پیراں سوچ رہیا واں۔ اج نہیں تاں کم آنا اے کیہڑے ویلے، وڈی گدی والے پیراں سوچ رہیا واں۔ اور شعیب صاحب نے جناب سانوں کوئی آئی لو you, بابا پریتم کمبوج۔ جناب شعیب صاحب نے ساڈے لئی شاعری بھیجی انتخاب کر کے بابا بلھے شاہ دا کہ چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ جنہاں دا نہ جگ تے کوئی، اوہ پتر وی پلدے ویکھے۔ اور کی رات دے نال ہوندا اے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں پتھر وی گلدے ویکھے۔ شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا، جیویں میرے کول پڑھیا گیا، میں تہاڈا شامل کر لیا جناب۔ بے حد شکریہ حافظ ناصر صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے بڑا چنگا لگا، ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ دل نہیں گندی میں نہیں فیر کہندے ویکھے۔ دل نہیں لگا۔ اچھا، دال میں اوہ پڑھ لیا جی جناب، جیویں میتھوں پڑھی جائے۔ I am رمضان بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم رمضان بھٹی صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ دن دگنی رات چگنی ترقی دے۔ بھائی جان فیاض عطاری صاحب کہاں چلے گئے؟ سب بھائیوں کو سلام۔ فیاض عطاری صاحب دا مینوں پتہ نہیں جی، چلے گئے ہونے نیں، دس کے تے کم از کم جاندے۔ بہرحال چلے گئے نیں میرا خیال ہے۔ کیہدے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ اور اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، کجھ نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں۔ اصلوں دو کنیاں وی نہیں سن ایہدے پلے، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں، کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ اج نہیں تاں کم آؤنا اے ایہہ کیہڑے ویلے، اج نہیں تاں کم آؤنا اے کیہڑے ویلے، وڈی گدی والے پیراں سوچ رہیا واں، وڈی گدی والے پیراں سوچ رہیا واں۔ اور عمر لٹا چھوڑی اے ایہناں لفظاں خاطر، عمر لٹا چھوڑی اے ایہناں لفظاں خاطر، سوچنا کل کی کجھ لوکاں سوچ رہیا واں، سوچنا واں کل کی کجھ لوکاں سوچ رہیا واں۔ اور ایہہ موسم جے ہریالی دا ضامن ہے سی، سکیاں نیں کیوں ساویاں لگراں سوچ رہیا واں، سکیاں نیں کیوں ساویاں لگراں سوچ رہیا واں۔ ایہو حال رہیا جے طالب ساڈے بارے، کی سوچن گیاں اوہدیاں نسلاں سوچ رہیا واں، کی سوچن گیاں اوہدیاں نسلاں سوچ رہیا واں۔ فیاض عطاری صاحب، ہم سادے آدمی ہیں، چپ کر ہی سنیں گے۔ شوکت بھٹی صاحب پتہ نہیں، میرا خیال چلے گئے نیں۔ انہاں نوں چاہیدا کہ سانوں دس کے جاندے، اج پہلی واری انج ہویا، انج ہوندا تے ویسے نہیں۔ مجھے یاد آتی ہے جی۔ پریتم کمبوج صاحب، مینوں نا کوئی سوشل میڈیا تے 8 سال دا عرصہ ہو گیا، سوشل میڈیا تے میں آ کے ایہہ ورک کر رہیا۔ اوہ اک وکھری گل ہے، میں وائرل نہیں ہو رہیا، لیکن ہو جاواں گا انشاء اللہ تعالیٰ، مینوں اس امید نال۔ شوکت صدیقی صاحب، خطاب نفاذ۔ ہو جاواں گا، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، ہو جاواں گا جناب میں انشاء اللہ تعالیٰ وائرل۔ عباس مہکدی کہاں ہے؟ عباس بھٹی ایتھے ہی ہے جناب، وچ میدان دے ڈانگ لے کے بیٹھا ہویا۔ آؤ نا وچ میدان دے جناب، فیاض عطاری صاحب، کتھے چلے گئے ہو جناب؟ آؤ نا وچ میدان دے، اور تہاڈا ہونا ضروری ہے جناب براڈ تے، کہ فیر واہ واہ کون کرو اے۔ دنیا نے سمجھایا میرا ایہو گناہ سی، دنیا نے سمجھایا میرا ایہو گناہ سی، اگلے جہان تے میری اٹکی نگاہ سی، اگلے جہان تے میری اٹکی۔ پریتم کمبوج جی آیاں نوں۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں جناب، پریتم کمبوج جی آیاں نوں، فیاض عطاری صاحب تے پریتم کمبوج نوں جی آیاں نوں آکھدے پئے نیں۔ جناب، ہم براڈ پہ ہی ہیں، بس چپ کر کے براڈ سن رہے ہیں۔ جی، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ سماعت کر رہے ہو۔ ہاں، فیاض عطاری صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے اور دو گنا رات، تن گنا تے چار پنج گنا ترقی دے۔ میں، مشتاق بھائی کہاں ہیں؟ مشتاق آکھیا جی حافظ نہیں آنا تے فیر میں وی نہیں آنا۔ جناب، مشتاق صاحب وی آون گے ان شاء اللہ تعالیٰ، کسے ویلے تاں آون گے۔ مشتاق بدری صاحب، مشتاق آ جاون گے ان شاء اللہ تعالیٰ۔ کہندے ذمے، میں اوہنوں ویسے دو واری براڈ شیئر کیتی ہے، اوہ آیا نہیں ہے، پتہ نہیں اوہنوں کوئی میرے نال ناراضگی ہے۔ اوہنوں میں کال کراں گا کل ان شاء اللہ تعالیٰ۔ بائے بائے، گڈ نائٹ حافظ جی۔ بالکل جناب، تسی سونا چاہ رہے ہو، میرا خیال ہے میں وی براڈ بند کر دینی، ادھے گھنٹے تے مشتمل ہے۔ اور میں آیا تے اس واسطے ساں دوبارہ کہ شوکت بھٹی نے مینوں آکھیا سی کہ دوبارہ تسی لوٹ کے آنا براڈ تے۔ میں آکھیا میں ضرور آواں گا، میں پہلے حافظ نال گل کر لواں۔ ساری زندگی نفرت کیتی، ہم الفت نال نبھایا، نبھا ڈیکھاں۔ ساری عمرت نفرت کیتی، ہن الفت نال نبھا ڈیکھاں۔ میں بریک سمجھ کوں، میں بریک سمجھ کوں، میں بریک کدے گیا جناب؟ نفرت کیتی، ہن الفت نال نبھا ڈیکھاں۔ میں بریک سمجھ کوں ڈیکھ کھرے دشمن کوں سچی بنا ڈیکھاں۔ جیکوں یار بنائے او چھوڑ گیا، اے نسخہ ول ازما ڈیکھاں۔ متاں دکھ دے شاکر، متاں دکھ دے شاکر چھوڑ ونجے دکھ یاری، یاری لا ڈیکھاں، دکھاں نال یاری لا ڈیکھاں۔ ایویں دا ہک میں ہے جی۔ اے ہم آپ کو یاد کر رہے ہیں جی۔ حافظ کی حکومت ناراض جائے تو اس نے کدی نہیں منایا، مجھے آج بڑا عجیب لگ رہا ہے۔ کیوں جناب، تہانوں عجیب لگ رہیا جناب؟ حافظ ناصر صاحب، ساڈا حقیقت میں تہانوں گل کردا پیا، کوئی ایہدے وچ مذاق یا کوئی مبالغہ آرائی نہیں ہے۔ بڑا مینوں دلی دکھ ہویا جیہڑا بھی مطلب تسی میرے نال ناراض ہو۔ اس گل تے دکھ نہیں ہویا، تسی میرے نال بولدے رہندے، بے شک تسی اپنے اختلاف دے اتے قائم رہندے، جاری رکھدے۔ نہ بولن دا بڑا دکھ ہویا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ دو مسلماناں دے درمیان 3 دن توں زیادہ جیہڑی ہے نا ناراضگی، ایہہ بالکل روا نہیں ہے۔ 3 دن توں زیادہ ناراض رہنا بالکل وی روا نہیں۔ اس واسطے مینوں شاید آپاں نوں 3 دن ہو ہی گئے نیں اور بڑا دکھ لگ رہیا مینوں اس گل دا کہ سانوں ناراضگی، چلو اسی ڈائیلاگ دے ذریعے اک دوسرے نال کردے رہندے۔ جی جی، بھائی جان حافظ ناصر تو سفری خان سٹیج ڈرامے والے اس کے سیم لگ رہے ہیں۔ اچھا جناب، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میں ناراض نہیں تھا، آپ نے کیا فون نہ اٹھا کر۔ اچھا جناب، فون تسی مینوں واقعی کیتا سی اور میں فون دی مسٹیک ہو گئی، اور میں اس واسطے فون بھئی مطلب میرا کوئی نظریہ نہیں ہے کہ میں تہاڈا فون نہیں اٹھا رہیا۔ میں کسے نال ناراض ہوواں نا تے میں اوہنوں بار بار دسنا بھئی میں تیرے نال ناراض ہاں۔ گل بات میں جاری رکھنا، میری ناراضگی دا اک معیار ہے کہ میں اختلاف چھڈ جانا۔ جیہدے نال میری ناراضگی ہووے نا، اوہدے نال اختلاف میں چھڈ جانا۔ اختلاف ہور ہوندا، مخالفت ہور ہوندی۔ اور مخالفت تے اختلاف وچ فرق جیہڑا نا، ایہہ بندے نوں رکھنا چاہیدا کہ میں اگلے بندے نال اختلاف کر رہیا اوہدی گل نال یا مخالفت کر رہیا۔ جی جی، میں ہوں ظفری خان آج کے لیے۔ جناب حافظ ناصر صاحب، جلد باز بہت ہوں مگر یقین کرو، چائے بہت اطمینان سے پیتا ہوں۔ ہائے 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 ہائے، کیا کہنے جناب، کیا کہنے۔ اللہ کرے سانوں چاہ جیہڑی ہے پیالیاں والی نصیب نہ ہووے، دلاں والی نصیب ہووے، پیالی والی تے دھوتی جاندی۔ شوکت بھٹی، بھائی جان حافظ ناصر، آج تو آپ سلطان راہی بھی بنے ہوئے ہیں۔ نہیں جناب، حافظ ناصر صاحب دے سر تے ٹوپی آہی اور منت کیتی ہے میں امام کعبہ دی۔ میں کہیا، یار ساتھوں چلو غلطی ہو گئی تے جاندی کرو، جاندی کرو جناب۔ ایہہ شروع توں عادت پئی ہوئی ہے۔ پہلے بھراواں دیاں وی منتاں کیتیاں نیں نریاں، اور اوہ وی من ای گئے، منے ای ہوئے نیں۔ تے منتاں کرنیاں مینوں بڑیاں آندیاں نیں جناب۔ شوکت صدیقی صاحب، وہ کیسے؟ اسی حافظ جی، گڈ نائٹ جی۔ بالکل جی، میں وی ادھے گھنٹے توں مشتمل، ادھے گھنٹے توں بعد براڈ بند کر دینی۔ انشاءاللہ تعالیٰ فیر صبح تہاڈی خدمت وچ حاضر دوبارہ ہو جاواں گا۔ اور حضرت پاک علی نے فرمایا کہ جیہڑا دوست ہوندا ہے نا، ایندا ہوندا ہیرے دی طرح، اور بھائی ہوندا سونے دی طرح۔ او آیا ساڈا شیر آیا جناب وچ میدان دے۔ ثقلین صاحب، تہانوں ہنے تھوڑی دیر پہلے یاد کر رہیا سی۔ حافظ ناصر صاحب نوں منا منو کے لیندا براڈ تے دوبارہ۔ اور ثقلین صاحب، محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب، میں معذرت چاہنا کہ 2-3 دن توں مصروفیت سی، میں براڈ تے وی نہ آ سکیا اور اپنی گل بات وی نہ ہو سکی، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ پریتم کمبوج، کہاں جا رہے ہو؟ رکو۔ پریتم کمبوج، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، رکو جناب، کتھے جا رہے ہو جناب؟ اچھا جناب، محمد ثقلین صاحب فرما رہے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ اچھا، میں ڈر گیا سی جناب بھائی محمد ثقلین صاحب، بھئی تسی ناراض ہی نہ ہووو میرے نال۔ السلام علیکم مشتاق بدری صاحب، کیسے مزاج ہیں جناب؟ حافظ ناصر صاحب آ گئے جی۔ ہم میٹرا کی چاہتے ہیں، میں کام میں مصروف۔ جی، مصروفیت جیہڑی تہاڈی، اوہ ضروری، براڈ ضروری نہیں ہے۔ مصروفیت ضروری، تسی براڈ تے نہیں وی آئے نا، تے تسی براڈ تے ہیگے سو، کیونکہ اسی تہاڈی گل بات کردے رہے۔ تسی براڈ تے بے شک نہیں، حافظ وی براڈ تے 2 دن نہیں نا آیا، تے اوہ براڈ تے موجود ہی رہیا ہے، کیونکہ اک ہن یوٹیوب فیملی دی طرح ایہہ بن چکیا ہے۔ ایہہ کوئی مذاق یا کوئی اگوں روبوٹ نال تے گل ہو نہیں رہی ہوندی، گل تے براہ راست آدمیاں نال ہی ہو رہی ہوندی نا۔ تے فیر بندے نوں کمی محسوس رہندی۔ تسی ساڈی براڈ تے ہو، تسی بے شک نہیں وی آئے تے تہاڈا ذکر خیر ہوندا رہیا۔ پریتم بھائی، کیا آپ کے اٹھ گیا؟ کی پچھدے پئے نیں جی؟ بابا صاحب صرف آپ کی ضرورت تھی۔ پریتم کمبوج، کیا آپ کی بخیر؟ میرا کمنٹ، میں جناب تہاڈا کمنٹ شامل کر رہیا میں بالکل۔ جی، تسی فیاض عطاری صاحب فرما رہے نیں جی، بالکل، بالکل، اب براڈ پورا گھنٹہ چلے گی۔ جی بالکل جی، تہاڈا میں کمنٹ شامل کر رہیا جی۔ کوئی دم کا مہمان ہوں، کوئی دم کا مہمان ہوں، اے اہل محفل چراغ سحر ہوں، بجھنا چاہتا ہوں۔ بھائی واہ، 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 کمال ہو گیا۔ ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ نہیں، اب براڈ پورا گھنٹہ چلے گی۔ فیاض عطاری صاحب، السلام علیکم مشتاق بدری صاحب، کیسے مزاج ہیں؟ جناب محمد ثقلین صاحب، جی جی۔ بھائی جان، براڈ نہیں گھنٹے چلے گی۔ جناب، 3 گھنٹے چلے گی، 3 گھنٹے۔ میں مڑ اشارہ تے لا لواں ٹائم نال، مینوں دسیا دوسرے نے۔ ہن اک پرابلم ہے، ہن ایہنوں میں 4 ہی تے لایا، ایہہ لائٹ جانی ہے جی۔ ایہنوں میں مطلب 4 ہی تے لاواں تے ایہہ لائٹ چلی جانی، کیونکہ لائٹ میں تہانوں وکھینا بیک کیمرے توں بھئی اس 4 ہی دے وچ اس لائٹ دی تاراں لائیاں ہوئیاں نیں۔ میں بہرحال شامل کرنا۔ جی، ہم معذرت چاہتے ہیں، میں کام میں مصروف تھا، پریتم سے میری بات ہوئی تھی، میں کام پہ تھا۔ بالکل جی ثقلین صاحب، کوئی ایسی گل نہیں، کم ضروری نیں، براڈ بالکل وی ضروری نہیں ہے۔ تہاڈے جیہڑے کم نیں، جیہڑا فری ٹائم ہے، تسی جناب عنایت کیتا کرو۔ ویسے تسی براڈ تے رہے ہو ساڈے نال۔ شعیب احمد صاحب آکھدے پئے نیں، وہ ملتا کم ہے مگر جب ملتا ہے تو راس آ جاتا ہے، فاصلہ ہوتے ہوئے بھی کیوں وہ میرے پاس آ جاتا ہے۔ وہ واحد شخص جو مجھ کو برداشت ہے، ورنہ اس روح کو آخر کون ہے جو راس آ جاتا ہے۔ ایک مدت سے اکیلی تھی سفر میں اے ہمسفر، اس نے جب سے ہاتھ تھاما اب سب راس آ جاتا۔ اچھا جناب، شعیب صاحب، بہت شکریہ جی۔ میں خیر مقدم کرتا ہوں حافظ ناصر صاحب کو براڈ کے اوپر۔ بالکل جناب، خیر مقدم ہو گیا حافظ ناصر صاحب دا۔ جناب جی آیاں نوں شعیب اختر بھائی۔ جناب، بہت شکریہ تہاڈا۔ محمد ثقلین آکھدے پئے نیں، پریتم بھائی، کیا آپ کی طبیعت ٹھیک ہے؟ جناب، تہانوں پچھ رہے نیں ثقلین بھائی۔ I am we sad ہیں جی۔ تسی کیوں سیڈ ہو جناب؟ تسی مینوں دس دیو، تسی کیوں سیڈ ہو؟ میں تاں جیہڑی پروں سیڈ ہاں، مینوں پتہ ہے بھئی جناب، ہتھاں دی چنڈیاں پے گئیاں نیں مینوں تاں اگے اپنے رشتہ داراں نوں منیندیاں منیندیاں۔ جے کوئی دوست مخلص چار ملے تے ہن انہاں نوں وی اوہی میرا مطلب کم منانا ہی رہ گیا تے او ہن میں شروع وچ ہاں۔ تسی سیڈ ہو تے میں تہاڈی وی جناب معذرت کراں، تسی کیوں سیڈ ہو؟ بھائی جان، آپ تو حافظ ناصر کو ایسے لے کے آئے ہیں جیسے دلہن کو ڈولی میں بٹھا کر لے آتے۔ شوکت بھٹی صاحب، ایویں پنگا ہوٹل تے بیٹھے، خرم شہزاد وی سن رہیا، اپر نال بیٹھا ہے۔ مشتاق بدری، ظاہر ہے کہ آپ نے پڑھا تھا۔ محمد علی بھائی، سیانے آدمیوں نے آپ کو کہا تھا کہ موبائل کو چارج لگا کر پھر براڈ پر آ جائیں، آ جاؤ۔ چارج لگا لو، لائٹ بند ہو جائے تو کوئی مسئلہ نہیں۔ اچھا چلو، میں چارج لگا لینا، فیر لائٹ دی پر تسی نہیں آکھنا مینوں ہے بھئی ہن لائٹ چارج، ایہہ ویکھو، اتنی لائٹ ہو جانی جی، اتنی۔ میں تہانوں چارج وکھائنا، ایہہ لائٹ دا نا، ایہہ لگا ہویا وے۔ ایہہ ہن میں کڈھ دتا جی۔ ایہہ چارج تے لا دینا۔ ایہہ لو جی۔ لو جی، چارج لگ گئے نیں۔ اللہ کرے تے ایہہ نہ ٹکاواں۔ ہن آواز آئی ہووے تاں جناب ضرور دس دینا، آواز آ رہی کہ نہیں آ رہی؟ آواز آ رہی ہے بھائی کہ نہیں آ رہی؟ آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا تاکہ میں، آواز نہیں آ رہی۔ ہن آواز آ رہی ہونی۔ عطاری بھائی ناراض ہو؟ اب آ رہی آواز، بے حد شکریہ جی، آ رہی۔ بے حد شکریہ جناب شیر صاحب تہاڈا۔ تہاڈا میں شعر پڑھ لیا ہے۔ اگر ہار بھی میں دوبارہ تہاڈا شعر شامل کر لواں کہ تسی نہیں سنیا ہونا۔ گر بازی عشق کی بازی ہے جو چاہو لگا دو، ڈر کیسا؟ گر جیت گئے تو کیا کہنا، ہارے بھی تو بازی مات نہیں۔ جناب، بے حد شکریہ۔ آواز بند ہو گئی تھی تے جناب اوہدے واسطے معذرت کر۔ اچھا جناب، آواز نہیں آ رہی۔ واہ، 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 واہ۔ آواز آئی ہے تے جیہڑا تھلے واہ واہ آیا جناب، شعر سنیجا تے واہ واہ ہوئی ہے نا، آواز دا مطلب ہے آ گئی۔ جی آ رہی۔ حافظ صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اور محمد ثقلین صاحب، گل انج ہے نا کہ براڈ اتے ساری آپاں یوٹیوب فیملی ہے، اگر اک بندے نال ناراضگی ہوئی تے دویاں نوں سزا کس گل دی ہونی چاہیدی؟ دوسریاں نوں سزا نہیں ہونی چاہیدی۔ کانوں اپنی قد نالوں، میں جناب تھوڑا جیہا سیٹ، کیونکہ نویں جیہی جگہ ہے، اس واسطے the set up وی نواں ہے۔ اگر تصویر پتہ نہیں کیویں آ رہی ہے، بہرحال اگر میں ایتھے بیٹھا کرساں، اگر تہانوں ایتھے آواز صحیح آ رہی ہے تاں چارج میں لا لیا نال۔ ہن موبائل کسے پھٹنا، ایہہ مینوں نہیں پتہ۔ کمالاں، کمالاں۔ آواز نہیں آ رہی۔ آواز آ رہی ہے یا نا؟ سب کچھ اوکے ہے، سب کچھ اوکے۔ حافظ جی، پلیز، I am sorry. Pritam کمبوج جناب سوری حافظ جی دی کر رہیا ہے۔ کس گل دی سوری؟ بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے۔ ایہدے تے غور کرنا جناب، دو چار شعراں اتے۔ جناب پریتم کمبوج، کیسی کیسے کر رہے ہو؟ شہزادے، آ رہی، آ رہی ہے۔ محمد رمضان بھٹی صاحب، بے حد شکریہ۔ جی، ابھی آ رہی ہے۔ جی جناب ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے، حق دے لفظ نوں حق ہی لکھیا جا سکدا ہے۔ محمد علی بھائی، فرض ہوتے ہیں آنسو۔ عباس بھٹی دا شعر بڑا تگڑا ہونا نے، ذرا سن کے۔ اوہ گیا کدے؟ لو جی۔ عباس بھٹی پڑھن توں پہلے تسی ڈیلیٹ کر بیٹھے ہو۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اوہدے تے جناب ضرور وزٹ کرنا۔ رمضان بھٹی صاحب ساڈے براڈ تے آئے نے، سارے دوست رل کے رمضان بھٹی نوں ویلکم ضرور آکھ لینا۔ رمضان بھٹی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ دا حصہ بنے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے، حق دے لفظ نوں حق ہی لکھیا جا سکدا ہے، اور سچائی دے ون سونے پھل سجا کے دل دے ویہڑے نوں مہکایا جا سکدا ہے۔ اور لازم تے نہیں دل دے دکھڑے دسے کوئی، لازم تے نہیں دل دے دکھڑے دسے کوئی، بندے دا چہرہ وی پڑھیا جا سکدا ہے۔ بندے دا چہرہ وی پڑھیا۔ اوندا جانا ٹل جاوے گا، میں نہیں مندا۔ کتھوں موت دا ویلا ٹالیا جا سکدا ہے۔ کسی سے ناراض ہو کے کیا لینا۔ ثقلین بھائی، بالکل جی، تسی ٹھیک فرما۔ ثقلین بھائی، تسی ویکھیا ہونا، ولاگ ویکھے ہونے نے تسی، ولاگ، نقابت دے ولاگ ویکھے ہونے تے ضرور مینوں دس دینا کہ اوہدے چ کوئی خرابی ہے تے اوہنوں صحیح کراں گے۔ ہم سب کو ایک دوسرے سے مخلص رہنا چاہیے۔ بالکل جناب، اسے طریقے جی، واللہ باللہ مینوں میرے دل وچ کسے واسطے وی کوئی نفرت نہیں ہے اور نہ ہی میں کوئی نفرت لے کے بہنا، لیکن ہو جاندی ہوندی کدی کدی مسٹیک۔ ہو سکتا ہے کہ آج کے بعد میں آپ سے نہیں مل سکوں۔ گڈ۔ پریتم کمبوج، کی ہو گیا تہانوں؟ ہن نواں کٹا تسی ہن کوئی کھولی کھڑوتے ہو۔ پریتم کمبوج کی آکھدے پئے ہو؟ پریتم کمبوج دی نویں ہن کائی سٹوری سن لو۔ اوہ کہندا جی ہن ہو سکدا اج توں بعد میں تہاڈے نال نہ ملاں، گڈ نائٹ۔ بھئی تہانوں ہن کی ہو گیا؟ ایہہ میری یوٹیوب فیملی ناراض نہ ہو جائے، مثال دے رہیا اوہناں ڈڈوآں دی طرح، جیویں ڈڈو نہیں نے تولے جا سکدے، بھئی اک نوں اک پلڑے چ پائیے تے دوآ چھال مار تے اگلا جا پوندا۔ اوہ کار ہن پریتم کمبوج نوں کی ہو گیا؟ پیار اوتھے ہوندا ہے جتھے ہوندیاں لڑائیاں نے، ایویں گل ہے جناب، بالکل اسے طریقے حافظ صاحب۔ اور پریتم دی تے کائی سوچو جناب، پریتم نوں کی ہو گیا؟ پریتم کیوں ایڈا سیڈ ہو گیا جناب؟ اوہ کہندا بھئی اج توں بعد میں براڈ تے نہیں آوندا۔ پریتم جی، تہانوں اسی کی آکھیا جی؟ پریتم جی، بولنا ہووے سچ تے بولیا جا سکدا اے۔ حق دے لفظ نوں حق ای لکھیا جا سکدا اے۔ اور سچائی دے ون سونے پھل سجا کے دل دے ویہڑے نوں مہکایا جا سکدا اے۔ اور لازم تے نہیں دل دے دکھڑے دسے کوئی، بندے دا چہرہ وی پڑھیا جا سکدا اے۔ اوہدا جانا ٹل جاوے گا، میں نہیں مندا، کتھوں موت دا ویلا ٹالیا جا سکدا اے، کتھوں موت دا ویلا ٹالیا جا سکدا اے۔ اور منیا اوہدیاں مجبوری اے وعدہ کرنا، وعدہ سچا وی تاں کیتا جا سکدا اے۔ اور حرص ہنیری وچ حلال کمائی کرنا، کم تے اوکھا اے پر کیتا جا سکدا اے۔ طالب جبھ نہ دسے بھاویں دل دا مطلب، اکھیاں نال تاں پچھیا دسیا جا سکدا اے۔ تہاڈے میں کمنٹ شامل کرنا جناب، پریتم کمبوج دے بارے کوئی سوچ لویا۔ محمد علی بھائی، فرض ہوتے ہیں آنسوؤں کے سجدے۔ عباس بھٹی آئے نیں وچ میدان دے جناب، شعر لے کے۔ آکھدے پئے نیں کہ محمد علی بھائی، فرض ہوتے ہیں آنسوؤں کے سجدے، جب بلند ہوں آزمائشوں کی اذان، بہت مشکل ہوتا ہے ضبط کا وضو سمانا، بہت لمبی ہوتی ہے صبر کی نماز، ابھی میرا بچہ کھا رہا ہے، بیچ میں میری لڑکی یا دوسرا آدمی، نانا، نانا۔ ایویں جناب، بالکل جی ٹھیک اے۔ پیار اوتھے ہوندا جتھے ہوندیاں لڑائیاں نیں۔ اسی جناب چوکھا لڑے آں، کی سانوں کوئی پیار تہاڈے نال گھٹ اے؟ اسی وی تے لڑے آں نا، ساڈا وی تے مڑ پیار اے، مطلب اے۔ پریتم صاحب، کہاں جا رہے ہو؟ پریتم کمبوج، بھائی جان ہمارا کمنٹ پڑھتے ہیں۔ میں جناب تہاڈا کمنٹ نہیں پڑھنا تے کیندا کمنٹ پڑھنا جناب؟ کمالاں، کمالاں۔ حافظ پریتم کمبوج، اوکے، میں کل ہمارے پاس۔ کی آکھدے؟ پریتم آپے پڑھ لیسی، انگلش پڑھ لیندا۔ اچھا جناب، لوگ کہتے ہیں زمانے میں محبت کم ہے، یہ اگر سچ ہے تو اس میں حقیقت کم ہے۔ چند لوگوں نے اگر محل بنا رکھے ہیں، اس کا مطلب نہیں کہ شہر میں غربت کم ہے۔ اک ہم ہی نہ تھے جو یوں فراموش ہوئے ورنہ، یوں فراموش ہوئے ورنہ، تھے جو ہمیں بوئے در بھول جائے گی، اس شخصیت کو عادت کم ہے۔ نہ کرے کیوں نہ ہم چھوڑ چلیں شہر کی رونق ساغر، ویسے بھی اب اسے اپنی ضرورت کم ہے۔ بھئی شعر بڑا ہی چنگا شعر تے، لیکن میرے پڑھن وچ کمی رہ گئی۔ مجھے دل کی ساتھ ہے جی، مجھے دل کے ساتھ ہے جی۔ پریتم کمبوج، کی آکھدے پئے او جناب؟ تہاڈی کوئی گل دی سمجھ، تسی کیوں ناراض ہو ساڈے نال؟ تہانوں ہن کی ہو گیا نویں کوئی؟ پریتم کمبوج کو کچھ نہیں ہوا۔ پریتم کمبوج، آپ کو بہت دفعہ کال کی تھی، آپ نے ان کی کال نہیں اٹھائی۔ او جناب ثقلین صاحب، کال اٹھاون the reason صرف، تسی میرا ولاگ ویکھ چکے ہو، میں محفل نعت دی توں دنے سوں گیا میں۔ اک دن تے میرا او گزر گیا، دوسرے دن او تے جانا پیا جدوں تسی ولاگ ویکھیا۔ میں موٹر سائیکل تے جدوں کالاں آ رہیاں تے ہن اج میں کالاں ساریاں نوں کر رہیا سوں جناب، تے اوہدے واسطے میں معذرت خواہ، تہاڈی کال مس نہیں ہوئے گی، کوئی وی ایسی کوئی وی گل نہیں۔ اور جناب، کم از کم اک 800 کال آندی مینوں روزانہ دی، ہر کال نوں 2 منٹ ٹائم دئیے نا، تے او بندا ہے جناب، 8 گھنٹے ٹائم بندا ہے، 8 گھنٹے دے اتے بندا ہے۔ فیر کوئی کم دھندا وی، میں اسے واسطے براڈ تے آؤنا بھئی سارے آ کے اسی گل بات کرنے آں۔ اور سپیشل اگر کال میرے کول مس ہو گئی تو اوہدے واسطے میں نہیں، اگر ایہدے واسطے مس نہیں کراں گا۔ مجھے اور نہ ارال سو۔ جناب پریتم کمبوج، ہم بہت دکھی ہیں جی۔ جناب، تہاڈا بے حد شکریہ پریتم کمبوج، تسی نہ دکھی ہووو، ساڈے ہوندیاں توں کیوں روویں؟ ہاں جی، میرے جناب، واہ جی واہ۔ اوکے، اللہ حافظ بھائی جان۔ اے جناب شوکت بھٹی صاحب، کی ہو گیا جناب؟ ہن تسی ناراض ہو گئے ہو؟ کوئی دسو تے سہی مینوں، کوئی دس کے تے جاؤ۔ میں وی جا رہیا، میں کیہڑا بھئی ایتھے ہن بیٹھے رہنا۔ میں وی براڈ بند کرنی کیونکہ صبح روزہ وی رکھنا ہے اور تے فیر صبح تہانوں وی، تساں وی روزہ صاف ظاہر رکھنا ہے۔ رات پوری وی لگے رہیے تے گل تے آخرکار مکنی ایتھے ہے کہ جناب پیار محبت رنگی شے کوئی نہیں جی۔ ہم دل سے دکھی، دل کیوں تہاڈا دکھی ہو گیا؟ کوئی چودھری سلیمان نے گل کر دتی، کی ہو گیا تہانوں؟ کیوں تہاڈا دل ایڈا دکھی ہے؟ محمد علی بھائی، ہم سے کون دل لگا؟ عباس بھٹی آیا وچ میدان دے جناب شعر۔ محمد علی بھائی، ہم سے کوئی دل لگا جائے گا، ہم تو غریب لوگ ہیں، آٹا بھی پانی سے گوندھتے ہیں۔ محمد علی بھائی، ہم سے کیوں کوئی دل لگائے گا، ہم تو غریب لوگ ہیں۔ آٹا، باقی آٹا کی نہ گوندھدے نیں عباس بھٹی، نویں کی گل کر کھڑوتا کر۔ بھائی صاحب، میں کھانا کھا لوں، تمام احباب آ جاؤ۔ بے حد شکریہ، تسی جناب حافظ صاحب کھانے لئی توجہ دیو، میں وی براڈ بند کر رہیا، پلیز، I am sorry۔ جناب پریتم کمبوج، کی ہو گیا جی؟ بھائی جان، ہم تو ناراض نہیں ہوں گے حافظ کے جیسے، حافظ کی طرح۔ شوکت بھٹی صاحب، میں شکریہ، میں وی بند کرن لگا جناب براڈ۔ آج کے بعد شوکت بھائی نے توبہ کر لی ہوگی اوہدے بانٹنے سے۔ ایویں دی ایویں گل۔ میں آدمی ہوں، کوئی فرشتہ نہیں، میں آدمی ہوں، کوئی فرشتہ نہیں حضور، میں آج اپنی ذات سے گھبرا کے پی گیا۔ ہائے، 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 ساغر صدیقی۔ میں آدمی ہوں، کوئی فرشتہ نہیں حضور، آج اپنی ذات سے گھبرا کر پی گیا۔ شوکت شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا۔ گوجرانوالے دی سرزمین توں نیں۔ بھائی جان، وزارت دفاع حافظ ناصر صاحب، جناب، عہدے، یہ زندگی۔ جناب اترے نیں وچ میدان دے اک شعر لے کے جناب محمد ثقلین سیالکوٹی صاحب آکھدے پئے نیں، یہ زندگی قربان ہے دوستوں کے لیے، دوست نہ ہو تو زندگی کس کام کی۔ سلوٹ پیش کرنا جناب تہاڈے انہاں جذباتاں نوں، اللہ پاک تہاڈے جذبات سلامت رکھے۔ ثقلین صاحب نے بڑا سوہنا شعر پڑھیا۔ سردار جی، پیک لگا دکھ مٹ جائیں گے، معذرت سر، حافظ نہ کر۔ جناب پریتم کمبوج، صبح بات ہوگی۔ بالکل جناب، صبح بات اپنی ضرور ہووے گی۔ پریتم کمبوج، میں صبح گھر ہی ہاں، گل بات اپنی ہو جائے گی۔ جناب پریتم، تسی اگر نیند آ رہی ہے یا کوئی مسئلہ، تسی سوں سکدے ہو، کوئی مسئلہ نہیں۔ اور شوکت بھٹی صاحب، تسی وی اگر جانا چاہندے ہو تو کوئی مسئلہ نہیں۔ تسی جناب، میں اجے فی الحال بیٹھا تے میں آکھیا بھئی وقت ہن میں پورا آ ہی گیا تے گھنٹہ کر کے جاواں۔ بھائی جان، حافظ براڈ کے اوپر ایسے آپ لے کے آئے۔ اچھا، بھائی جان، حافظ براڈ کے اوپر آپ ایسے لے کے آئے ہیں جیسے قربانی کی چھری لے کے آتے ہیں۔ اچھا جناب، پہلے تو سدھو نال پیا دیا۔ میری جان لے لیں چودھری سلمان جی، میری جان لے لیں چودھری سلمان جی۔ چودھری سلمان بعد وی براڈ ویکھدا ہے، تہاڈے او پڑھ رہیا جناب، ایہہ کمنٹ وی پڑھے گا، تہاڈے جیہڑے دل دے جذبات نیں انہاں تکر پہنچ جان گے جناب پریتم کمبوج صاحب۔ بھائی جان، براڈ کے جو عہدے ہیں نا، وہ تو ضرور بانٹنے ہیں، کیونکہ وہ وزیر مشیر تو بنائیں گے نا، ہم بھی حکومت کر رہے ہیں۔ فیلنگ لینا چاہ رہے ہو، فیلنگ ہے بھئی اسی حکومت کر رہے ہیں، فیلنگ لینا۔ محمد علی بھائی، سارا کمال بیوٹی پارلر دا، ایویں تے نہیں رنگ لال نیں ہوندے سچے عاشق۔ ہائے، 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 سارے کمال بیوٹی، عباس بھٹی کیا کہہ رہے۔ ہم بھی براڈ پہ آپ کے ساتھ ہیں، بیٹھے ہیں۔ فیاض طاری صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ شعیب صاحب آئے نیں جناب وچ میدان دے، اک شعر لے کے، آکھدے پئے نیں، یہ جو دیوانے سے دو چار نظر آتے ہیں، یہ جو دیوانے سے دو چار نظر آتے ہیں، ان میں کچھ صاحب اسرار نظر آتے ہیں۔ تیری محفل کا بھرم رکھتے ہیں، سو جاتے ہیں، لوگ تو بیدار نظر آتے ہیں۔ ورنہ یہ دور دور تک کوئی ساتھ ہے نہ کوئی جگنو، مرگ امید کے آثار نظر آتے ہیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا شعیب صاحب، تسی بڑا سوہنا شعر بھیجیا ہے۔ شوکت بھٹی، بھائی جان، فیاض عطاری صاحب، ہم لوگ سارے ہیں، اس لیے بھائی جان زیادہ ٹائم دیتے ہیں حافظ ناصر اور پریتم کمبوج کو۔ نہیں جناب، انج نہیں گل کرنی جناب شوکت بھٹی صاحب، ایہہ تے تسی ڈنڈی مار رہے ہو۔ تسی میرے واسطے سارے جناب، میرے واسطے ہر بندہ ہی اہم ہے۔ شوکت بھٹی صاحب، میرا کمنٹ، فیاض عطاری صاحب کتھے گئے نیں؟ میں جی تہاڈا کمنٹ شامل کیتا نہیں۔ ہم بھی براڈ پہ آپ کے ساتھ ہیں جی، میں تہاڈا کمنٹ شامل، کہ تسی ساڈے نال ہو تے اسی تہاڈا کمنٹ وی شامل کر رہے ہیں۔ ایسی کوئی گل نہیں کہ تہانوں اگنور تاں اسی نہیں نا کر رہے، تے ہور کچھ کر سکدے وی نہیں۔ او کھلو جا، ہن تیری واری آ گئی ڈگن دی۔ اچھا جناب، امید کے آثار نظر آتے ہیں، میرے دامن میں شراروں کے سوا کچھ بھی نہیں، آپ پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ آپ پھولوں کے خریدار نظر آتے ہیں، اور آج وہ کل جنہیں چھو نہیں سکتی تھی، فرشتوں کی نذر رونقِ بازار نظر آتے ہیں۔ حشر میں کون گواہی میری دے گا؟ حشر میں کون گواہی میری دے گا؟ اچھا جناب، عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے جناب، قلم دوات لے کے، اور خوبصورت شعر انہاں نے بھیجیا جناب ساڈے لئی۔ آکھدے، محمد علی بھائی صاحب کا مال ہے بیوٹی پارلر۔ اچھا جناب، کوئی شعر نہیں، کوئی گل کی۔ بیوٹی پارلر کا ایسے لوگ رنگ لال نہیں ہوتے، سچے عاشق وہی ہوتے ہیں جن کے سر پہ بال نہیں ہوتے۔ اتریا جناب اپنی سوچاں دے سوہنے تے سنکھے جناب، اپنی سوچ نوں لے کے، سوچ نوں نکھار کے عباس بھٹی صاحب عمان توں اترے نیں جناب وچ براڈ دے وچ میدان دے اترے نیں، قلم دوات چا کے تے فرما رہے نیں کہ جناب، صاحب کا مال بیوٹی پارلر کا، ایسے تو رنگ لال نہیں ہوتے۔ سب کمال بیوٹی پارلر کا ہے، ایسے تو رنگ لال نہیں ہوتے۔ سچے عاشق وہی ہوتے ہیں جن کے سر پر بال نہیں ہوتے۔ ساڈے تھوڑے تھوڑے ڈگے تے پئے۔ باادب، باملاحظہ، ہوشیار، کوئی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے میرا چانن اکھیاں دا۔ حشر میں کون گواہی دے گا میری ساغر، سب تمہارے ہی طرفدار نظر آتے ہیں۔ ساغر صدیقی، کیا کہنے جناب، ساغر صدیقی نوں میں سلیوٹ پیش کرنا، بہت اچھا شاعر آ ساغر صدیقی۔ پریتم کمبوج آکھدے پئے، مجھے گھائل کر دیا ہے سلیمان جی نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سلیمان اڈو گھائل کر چھڈیا۔ بھائی جان فیاض عطاری صاحب، ہم لوگ سارے ہیں سادے، اس لیے زیادہ ہمارے جو کمنٹ ہیں نا، وہ بھی چھوڑ جاتے ہیں۔ محمد علی بھائی، کدی سوال ہی نہیں پیدا ہو سکدا جناب۔ شوکت بھٹی صاحب، تہاڈے کمنٹ، توبہ توبہ۔ بھائی جان، آج بھائی کی مسکراہٹ چیک کریں کہ حافظ ناصر اور پریتم کمبوج آئے ہوئے ہیں۔ جناب، مڑ رنگ تے چڑھدے نیں۔ میری جان ہے سلیمان جی، تہاڈی جان ہے سلیمان جی۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے نیں جی، ہم ساتھ ساتھ ہیں آپ کے۔ جی، بے حد شکریہ جناب ثقلین صاحب تہاڈا۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے۔ جی، لگ رہے ہوساں جناب، تسی آکھ چھڈیا تاں۔ پریتم کمبوج، کیا آپ ساتھ ہیں؟ جناب میرے ساتھ نیں۔ بابر فتح علی خان صاحب کا، کیا بات ہے، کیا بات ہے جناب، کیا بات۔ شوکت بھٹی، پنجاب کا جناب وزیر بلدیات۔ اچھا، پنجاب کا وزیر بلدیات۔ مینوں پڑھن دی۔ حافظ ناصر صاحب، واہ جی واہ۔ وزیر بلدیات۔ ٹھیک ہے جناب۔ بھائی صاحب، آپ سلمان چودھری اور منت کو بھی لے آئیں۔ میں آہندی ہن منت ترلا، میرا نمبر ہی بند کر کے، نہیں تے میں لے آواں۔ یہ جو دیوانے سے دو چار نظر آتے ہیں، ان میں کچھ صاحب اسرار نظر آتے ہیں۔ تیری محفل کا بھرم رکھتے ہیں، سو جاتے ہیں لوگ تو بیدار نظر آتے ہیں۔ بالکل جناب، اسے طریقے، شعیب صاحب، تہاڈا بہت ہی خوبصورت شعر ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ ساغر صدیقی صاحب دا تساں انتخاب کر کے بھیجیا ہے۔ اور انتخاب کرنا بہت وڈی گل ہوندی ہے، چھوٹا فن نہیں ہے۔ جیہڑا بندہ انتخاب کر سکدا ہے نا، انتخاب ہی سب توں وڈا فن ہے انسان دے کول۔ انتخاب اچھا ہونا چاہیدا۔ حافظ ناصر صاحب، شوکت صدیقی صاحب، خطاب نفاذ، مشتاق بدری صاحب، جناب میرا نام محمد ثقلین ہے، مشتاق نہیں۔ جناب، تے تسی مڑ مشتاق دے نام تے ایہہ نہ آکھو جناب، اوہ کسے ہور مشتاق نوں گل کر رہے سن، تہاڈا نام تے محمد ثقلین ہے نا۔ پھر تو ظہیر کو بھی لے کے آنا پڑے گا۔ فیاض عطاری صاحب، بالکل جی، ظہیر آ جائے گا، اوہنوں ہک کال کرن دی لوڑ ہے، اوہ تاں آ جائے گا۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ جیہڑے نیں ساڈی جیہڑی یوٹیوب فیملی دے اندر توں ذرا آ کے اسی ہک دوئے دے تھوڑی تھکاوٹ دور کری دی ہے۔ واللہ باللہ اجے تک مینوں کوئی وی ارننگ نہیں ہو رہی خیال ٹی وی توں سوا۔ اور خیال ٹی وی تے جیہڑا ورک کر رہے نیں شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، فیاض عطاری صاحب، ثقلین صاحب نے ہک دو ویڈیو ویکھیاں نیں، حافظ ناصر نے وی ویکھیاں نیں جناب۔ جیہڑی اج لائی ہوئی ویڈیو اوہ نہیں ویکھی حافظ نے، تے باقی انہاں نے ویڈیو ویکھیاں نیں۔ تے محبت آیا جناب، میدان دے وچ اترے نیں قلم دوات چا کے، جناب محمد ثقلین سیالکوٹی صاحب فرما رہے ہیں کہ محبت کرنے والوں کے انوکھے کھیل ہوتے ہیں، جب نتیجہ نکلتا ہے تو عاشق فیل ہوتے ہیں۔ بھائی واہ، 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 واہ۔ ایہہ جناب عباس بھٹی دے شعر دا جواب دتا سانوں جناب محمد ثقلین سیالکوٹی نے۔ فرما رہے ہیں، محبت کرنے والوں کے انوکھے کھیل ہوتے ہیں، جب نتیجہ نکلتا ہے تو عاشق فیل ہوتے ہیں۔ جناب شعیب احمد صاحب، بے حد شکریہ۔ ہمارے گاؤں کے ڈاکٹر مشتاق بدری صاحب ہیں، ہمارے گاؤں، اچھا، اچھا، اپنے مشتاق، ڈاکٹر مشتاق۔ محمد علی بھائی، جہاں بھی دیکھو عشق کے بیمار بیٹھے ہیں۔ عباس بھٹی اترے نیں جناب قلم دوات تے اور پہنچے ٹونک کے وچ میدان دے۔ تے جناب میدان دے وچ اترے نیں تے اور انہاں نے قلم دوات اٹھائی ہے تے کی لکھیا؟ انہاں لکھیا کہ محمد علی بھائی، جہاں بھی دیکھو عشق کے بیمار بیٹھے ہیں، ہزاروں مر چکے ہیں، لاکھوں مرنے کو تیار بیٹھے ہیں۔ اور کر گئے زخمی برباد لڑکیوں کے پیچھے، ابھی مولوی صاحب سے کہتے ہیں دعا کرو ہم بے روزگار بیٹھے ہیں۔ بھائی واہ، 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 بھائی واہ، واہ، واہ۔ سچی گل، سچی گل جناب، سچا تے کھرا بندہ عباس بھٹی صاحب جس ٹائم میدان وچ اترے نیں اور قلم اٹھائی تے انہاں نے لکھ چھڈیا ہے کہ جہاں دیکھو عشق کے بیمار بیٹھے ہیں، ہزاروں مر چکے ہیں، لاکھوں مرنے کو تیار بیٹھے ہیں، اور کر گئے زندگی برباد لڑکیوں کے پیچھے، ابھی مولوی صاحب سے کہتے ہیں دعا کرو ہم بے روزگار بیٹھے ہیں۔ بھائی واہ واہ، عباس بھٹی صاحب، کمالاں، کمالاں۔ بھائی جان، ڈی جی رینجر صاحب، حافظ ناصر صاحب، کیا حال ہے؟ بالکل جناب، اوہ ٹھیک نیں۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ ثقلین جی، ہم سلمان جی کو، کی آکھدے پئے ہو؟ سلمان جی کو مردے ہو گئے ہیں۔ اچھا جناب، سلمان جی آ جان گے جی براڈ تے۔ شوکت صدیقی صاحب، تھوڑی دیر بعد مجھے ڈی او جی نے بتا دینا۔ اچھا جناب، ثقلین صاحب فرما رہے ہیں جی، ہم پریتم کمبوج جی، ہم سب کے مرضی ہو گئی ہے۔ اچھا جناب، پلیز حافظ جی، سلمان جی کو بلاؤ۔ حافظ، ایں حافظ نوں پیا نا جیویں حافظ دن رات اوہدے نال گلاں کردا۔ حافظ صاحب اوہنوں بلا سکدے نیں، صحیح گل ہے جناب۔ کمالاں، کمالاں۔ بھائی جان، جناح ہسپتال کے ایم ایس حافظ ناصر، واہ، واہ، واہ۔ عشق نے غالب نکما کر دیا۔ شعیب صاحب اترے نیں وچ میدان دے، اک شعر انتخاب کر کے، اور فرما رہے نیں، عشق نے نکما کر دیا غالب، ورنہ ہم بھی آدمی تھے کام کے، ہم بھی آدمی تھے بڑے کام کے۔ ثقلین جی، پریتم کمبوج فرما رہے نیں، گھنٹہ پورا ہو گیا نیں، بہرحال میں ایہنوں لایا چارج تے۔ جیہڑے بندے نوں نیند آ جاوے، چپ کر کے سوں جاوے جناب۔ ایہہ چپ کر کے نہیں، اطلاع دے کے سوں جاوے بھئی اسی جا رہے ہاں، اوہ سوں جاوے۔ جناب سلمان چوہدری، میرے کہنے سے نہیں آئے گا۔ تہاڈی گل بات ویسے ہوندی ہے؟ تیرے کہن نال نہیں آئے گا، تہاڈی گل بات ہوندی ہے ویسے حافظ ناصر؟ میں تہانوں کوئی منت کردا؟ میرا نمبر تاں بھئی، میرا نمبر میرے کول کوئی نہیں ہے تے اور نہ ہی میں کوئی اوہدے نال رابطہ ہو سکیا۔ جتھے پینڈا مک جاندا ہے، میں وی تھوڑا میدان چ اتر آواں قلم دوات چا کے۔ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیہ رک جاندا ہے، سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے۔ اور دکھاں دا گھڑمس جے ہووے۔ جب ہمارے موبائل کی بیٹری لو 5% نہیں رہ جاتی، ہم براڈ سے نہیں جانے والے۔ فیض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ حافظ جی، میری دماغ خراب ہو گیا ہے جی، پھر کل۔ کیوں جی؟ تیری نظر شعر ہے کہ عباس بھٹی صاحب قلم دوات لے کے پہنچے ٹونک کے، سوچاں دے وچ اترے نیں میدان دے اور آکھدے پئے نیں کہ تیری نظر شعر ہے کہ تیری اکھ تیری وچ چین کوئی نہیں تے دل تیرے وچ رحم کوئی نہیں۔ بس جی، اتنا کافی ہے۔ اچھا جناب، میں اک نا وی لاگ اپلوڈ کیتا محفل نعت دا، اوہدے بارے کوئی مسٹیک ہووے تے جناب ضرور مینوں دس دینا۔ اس براڈ نے ہمیں چنگا کر دیا، ورنہ ہمیں کوئی منہ نہیں لگاتا تھا۔ حافظ ناصر صاحب، ایسی گل نہیں ہے، تسی اک برانڈ آدمی ہو۔ میری بات نہیں ہوئی سلمان چوہدری سے۔ جناب شعیب صاحب اترے نیں وچ میدان دے۔ یہ عشق نہیں آساں، اتنا ہی سمجھ لیجیے، اک آگ کا دریا ہے اور ڈوب کے جانا ہے۔ واہ واہ، جگر مراد آبادی جناب، کیا کہنے جناب۔ یہ میں دوبارہ پڑھ دینا، یہ عشق نہیں آساں، بس اتنا سمجھ لیجیے، اک آگ کا دریا ہے اور ڈوب کے جا۔ شعیب احمد صاحب نے جناب سانوں بھیجیا۔ 100% بیٹری ہے، ابھی 23%۔ جناب میری تاں ہن بیٹری لو ہوندی رہی نیں، مینوں تے بھگت دسیا سنی بھئی لا دیو، کوئی نہیں پھٹدا۔ تے موبائل گرم ہی کوئی نہیں ہویا، پھٹنا تاں دور دی گل ہے۔ میں بار بار ہتھ لا کے ویہندا پیا اوہنوں۔ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیہ رک جاندا ہے، سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے، دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا ہے۔ ہم آپ کو بدا بھائی سلیمان آتے ہیں جی، آتی ہے۔ میرے موبائل کی بھی بیٹری لو ہو گئی ہے، میں ابھی موبائل چارج پر لگانے لگا ہوں۔ بالکل جی شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسیں ساڈی براڈ تے ٹائم دتا۔ اگر براڈ تے رکو گے جی آیاں نوں، اگر چلے جاؤ گے تو جناب تسیں سونا ہونا ہے۔ نو پرابلم جی۔ پریتم کمبوج، محمد علی بھائی شعر وچ اترے نیں جناب میدان دے، اپنے پہنچے خیالات دے پہنچے ٹونک کے۔ محمد عباس بھٹی صاحب فرما رہے نیں، محمد علی بھائی، شعر تو ہم نے بہت بڑا لکھا تھا، لیکن وہ براڈ پہ شو نہیں ہو رہا۔ جناب، نکے نکے شعر لکھو نا، وڈا نہ لکھو جیہڑا شو نہیں ہو رہیا، تے وڈا لکھن دی کیہڑی گل ہے؟ کمالاں، کمالاں۔ اک وار لطیفہ یاد آیا کھلوتا۔ بادشاہ نے نا، آپ نے تو آج پورے مہینے کی کسر نکال دی ہے، ٹائم پورا کیا ہے۔ پریتم کمبوج جی اپنے آکھدے پئے نیں جناب، ثقلین بھائی سیالکوٹی۔ حافظ جی، پریتم کمبوج جی، سلیمان چودھری کو آپ لیس کرتے ہیں براڈ پہ، مس کرتے ہیں براڈ پہ۔ ہم بھی چارج لگا کر سن رہے ہیں جی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، شعیب صاحب، اس کی یاد آئی ہے آنسو ذرا آہستہ چلو، دھڑکنوں سے بھی عبادت میں خلل پڑتا ہے۔ ایویں گل ہے جناب۔ عباس بھٹی، اوکے، اللہ حافظ، ہم بھی جا رہے ہیں گھر میں تو اوکے، کوئی غلط بات ہوئی تو معذرت کرتے ہیں۔ عباس بھٹی صاحب، کوئی گل نہیں جناب، تسی ضرور جاؤ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی ساڈی براڈ تے رکے رہے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تہاڈے آون نال ذرا 10 منٹ دکھڑے ونڈ لئی دے نیں، خوش ہون دے بہانے ہی تاں ہوندے نیں۔ جناب، بے حد شکریہ۔ تسی جناب جانا چاہندے تو ضرور تسی جاؤ، تہاڈا بے پناہ شکریہ۔ ان شاء اللہ تعالیٰ ملاں گے صبح ان شاء اللہ تعالیٰ۔ لطیفہ تو رستے میں رہ گیا، لطیفہ میں سنائینا تہانوں جی، رستے چ نہیں رہن دیندے۔ بھائی صاحب، واہ واہ واہ، کمال ہو گیا جناب۔ میں لطیفہ تہانوں سنا دینا، لطیفہ سنو تے لطف لوو۔ پریتم کمبوج سنی پئے لطیفہ۔ اوکے، اللہ حافظ۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ عباس میکدی صاحب کہاں جا رہے ہیں؟ حافظ ناصر پئے آکھدے نیں، ہوش والوں کو خبر کیا ہے، خودی کیا چیز ہے، عشق کیجیے پھر سمجھے زندگی کیا چیز ہے، پھر سمجھیں گے زندگی کیا چیز ہے۔ جی پریتم صاحب، کیا آپ ساتھ ہیں؟ پریتم کمبوج ایتھے نیں جناب، پریتم کمبوج نے کتھے جانا؟ شوکت صدیقی صاحب، یہ بات چنگی نہیں ہے۔ جناب، آپاں سارے بند کرنے آں جناب، سارے چلنے آں۔ صبح دن نوں براڈ کراں گے ان شاء اللہ تعالیٰ، اور ان شاء اللہ تعالیٰ اک دن اک چھوٹا جیہا قافلہ جیہڑا بڑا وڈا کارواں بنن واسطے جا رہیا ہے، اور اوہ دن دور نہیں ہے۔ اس تے محنت بہت ہو چکی، ہن ایہدا نا رزلٹ آون the time ہے، اور تہاڈے تعاون نال یقیناً رزلٹ وی آ رہیا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں تھوڑا جیہا ٹائم دینا، لطیفہ سندے چلو۔ اک بندہ دبئی چلا گیا تے مگروں دوسرا بندہ اک سال بعد گیا۔ ہم ہیں جی، پریتم کمبوج ایتھے ہی نیں جناب۔ رکو بھائی برادران، اسی رکے ہوئے ہاں جناب، کتھے جانا؟ لطیفہ سنو۔ بندہ اک دبئی چلا، شعیب صاحب آکھدے پئے نیں کہ ہوا ہے تجھ سے بچھڑنے کے بعد یہ معلوم کہ مکہ تو نہیں تھا تیرے ساتھ، ایک دنیا تھا۔ احمد فراز۔ حافظ ناصر صاحب، آپ کے ہاتھ سے ہر روز تماشا بنتے ہیں، آج کوئی پہلی وار تماشا لگے گا۔ میں سناواں جناب شوکت بھٹی صاحب، اگر ہو تاں تسی لطیفہ، لطیفہ آ رہیا جناب۔ لطیفہ میں تہانوں سناؤں ہاں۔ بندہ اک نا کدو ویچدا وا تے مڑ اوہدے کدو نہ پئے وکن۔ دوئی دیہاڑ چھٹا وی لاوے پانیاں دا تے آکھے وکو نہ، چلو ہوش تے پھڑو جناب، ہوش پھڑو جناب تھوڑا جیہا۔ میرے موبائل کی بیٹری 80% بیٹری ہے جی۔ ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہوندے ہو اور بڑا چنگا لگدا ہے۔ اچھا، تسی وی لاگ ویکھیا، نقابت سنی تسی جناب؟ ثقلین صاحب، نقابت سنی؟ اک میں وی لاگ اپلوڈ کیتا سی، نقابت تسی سنی کہ نہیں سنی، ضرور دسنا، اور اوہدے وچ کوئی غلطی تاں وی دسنا۔ آن منٹس بعد۔ جناب، ٹھیک ہے جناب، پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اور تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ جتنے کہ احباب تشریف لے کے آئے، ساریاں دا میں شکر گزار ہاں دل توں۔ کی آکھدے ہو تساں جناب، دسنا بھئی براڈ بند کرنی کہ جاری رکھنی؟ میں دو چار شعر پیش کر لواں۔ کمزور قانون دے ہو گئے نیں ایہہ سارے بھیتی، جیہڑے وی کردے نیں گھپلے، چوری، قتل، ڈکیتی۔ اور اس حیاتی دے رولے وچ سبھے وسر گئیاں، سانبھ سنبھال کے رکھدا ایہہ دل کیہڑی آس چہیتی۔ اور بھاویں دو دن رہنا اے توں رہیں چکنا ہو کے، کجھ وی ہو سکدا اے ایتھے بلیا اچن چیتی۔ تہاڈے میں کمنٹ شامل کر رہا ہوں۔ شوکت بھٹی بھائی صاحب، حافظ ناصر سے اس نے پارٹی کھانی ہے پنگا ہوٹل کے اوپر جا کے۔ کن نے پارٹی، شوکت بھٹی کن نے کھانی؟ جی جی، عطاری بھائی، پارٹی کن نے کھانی ہے؟ شوکت بھٹی، گل ادھوری نہ چھڈی کرنا، گل کر۔ پنگا ہوٹل کے جا کے، ہم واش روم جا رہے ہیں۔ جناب، ایہہ کیہڑی لکھن والی کوئی گل آئی؟ تسی ہو آؤ جناب۔ ناصر صاحب، پریتم کمبوج کیسے کیسے کرو؟ اچھا جناب شوکت بھٹی، حافظ ناصر نے سب کو ڈسٹرب کیا ہے بھائی جان۔ حافظ ناصر، پارٹی جناب میں کھواون واسطے تیار ہاں، تہانوں آہو تاں سہی، تسی جدوں پاکستان آئے، پارٹی میری طرف ہے۔ میں محمد علی، حافظ ناصر سے ہم نے بہت بڑے ہوٹل سے پارٹی کھانی ہے کہ اس نے سب براڈ والوں کو پریشان کیا ہے ناراض ہو کے۔ گل تے صحیح ہے۔ جب تک موبائل کی بیٹری 5% نہیں ہوتی، براڈ بند نہیں ہوگی۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ اچھا، شوکت بھٹی صاحب، محمد علی بھائی، آپ نے کھانی ہے حافظ ناصر سے؟ نہیں، میں تہاڈے نال رل کے کھانی جدوں تسی آئے۔ آپ سب کو دعوت ہے ہماری طرف سے۔ جناب، تسی ہن دعوت آ رہی ہے۔ تسی اودوں جدوں آئے نا، اللہ پاک تہانوں خیر سلامتی لے کے آیا۔ جدوں اسی تہانوں ایئرپورٹ توں پک کرن واسطے آئے، آپاں رستے چ پارٹی کھا کے آواں گے اور پک کرن واسطے تہانوں میں آواں گا، میری ذمہ داری۔ میں اپنے نا، میں گیا سی دبئی توں آیا، بھائی اقبال تہانوں پک کرن واسطے اسی گیا سی۔ اودوں واپسی تے آ رہیا سی، راہ وچوں نا اک ہوٹل توں کھانا کھادا فیصل آباد دے نال، بڑا ٹیسٹی ہوٹل آ۔ اگر تسی فیصل آباد آئے تے او ہوٹل، اگر لاہور آئے تے او، اگر ملتان آئے تے کوئی ہور چوز کراں گے، پارٹی ان شاء اللہ تعالیٰ ہو جائے گی۔ بھائی جان، حافظ ناصر نے سب کو پریشان بھی کیا ہے اور کھال بھی اتاری اور تماشا بھی لگایا ہے۔ تماشا لگ جاوے، چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور ساڈی تاں کوئی گھر وچ سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ پنگے کا کھانا میری طرف سے، حافظ ناصر آکھدا پیا جناب۔ جدوں عباس بھٹی ہوری آئے جناب، کھانے تے ہوندے نیں جناب، تہاڈے دوستاں دے نال گل بات ہو جاندی تے یقین کرو جی، پیٹ فل ہو جاندا ہے۔ کھاون پیون دی گل نہیں، گل ساری ہوندی ہے پیار محبت دی۔ جیہڑا کہ تسی، میں ہن کوئی چھڈ یہ جو تکرار تو ماشاءاللہ، اللہ آگے جب ہم پاکستان آئیں گے تو ایئرپورٹ کے اوپر تو ماشاءاللہ، ہیں؟ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں جی ثقلین صاحب آکھدے پئے، جی ہاں، میں دیکھوں گا۔ جناب، تسی ضرور ویکھنا، نقابت میں اتھے کیتی سی، اور میں تے آکھیا شاید تسی وی لاگ ویکھیا ہونا، اور اوہدے وچ کوئی مسٹیک ہووے تے ضرور دسنا، ان شاء اللہ تعالیٰ۔ کمالاں جناب۔ بھائی جان، آج سے جو براڈ کے اوپر ایسا کرے گا، اس سے کھانا کھائیں گے۔ Well done, well done, well done Shaukat بھٹی، کیا بات ہے۔ بالکل جناب، بالکل، بالکل ٹھیک ہو گیا۔ شوکت بھٹی، ایہہ قانون کوئی نافذ کرو تسی۔ جیہڑے قانون نافذ کرن والے ادارے نیں، حرکت چ آؤ اور ایہہ قانون نافذ کرو کہ جناب، جیہڑا وی ایتھے آ کے کوئی اس طریقے دا معاملہ کردا ہے، اوہدے نال تسی کی کرنا ہے، ایہہ تسی کوئی خود ہی قانون ایہدا بنا لو۔ بالکل جناب، کھانے والا قانون تے کھانا تاں اوہناں نے ویسے ہی کھوا دینا۔ سوچ رہیا واں خبرے کی ہن اوہنوں لینا پوسی۔ ہم اونلی گھر پر ہیں، کھانا ہے جی۔ کوئی قابل ہو تو ہم شانے کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نئی دیتے ہیں۔ بالکل جی شعیب صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ لاہور پنگا ہوٹل، ملتان میں، ملتان سے بلے دا ڈیرہ، فیصل آباد وچ ناشکند ہوٹل۔ بھائی جان، جو فیاض عطاری صاحب ہیں نا، وزیر قانون ہیں، وہ کر سکتے ہیں۔ وزیر قانون جناب، بالکل جناب، تسی قانون نافذ کرن والے جیہڑے ادارے ہو جناب، کوئی حرکت چ آؤ۔ شوکت بھٹی تے فیاض عطاری صاحب، تسی آخر کار سربراہ ہو۔ پریتم، ہیلو حافظ جی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں جناب، میں ہن شعر کوئی نہیں شامل کردا، تہاڈے صرف کمنٹ پڑھوں ہاں۔ اوکے بھائی جان، اللہ حافظ سب بھائیوں کو۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ حافظ، تسی سدا سلامت رہو۔ بھائی محمد علی، اگر ہم قانون نافذ کریں گے تو ہم تگڑا کریں گے۔ یہ کھانا تو ابھی آدمی مسافر کو بھی کھلا دیتا ہے۔ بالکل جناب، اسے طریقے تو ایہہ کھانے والا تو میں اوہی سوچی جانا پیا، تو کوئی قانون نہیں۔ کھانا تو جیہڑا نا جی۔ شوکت، میں نے کون عہدہ نہیں لینا، جزاک اللہ، کوئی عہدہ نہیں لینا، جزاک اللہ۔ ہم جا رہے ہیں جی۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا۔ جی جی، پریتم کمبوج، بالکل جناب، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ جانا چاہ رہے ہو تو کوئی مسئلہ نہیں جناب، تسی سارے اگر سونا چاہ رہے ہو تو جناب مینوں دس کے جانا بھئی میں کلا جانا تے ڈنڈے نہ کھڑکائی رکھاں۔ اونج میں سنی والا کم کیتا ہے جی، بیٹری اتے لگی گئی ہے بھئی، بیٹری تھلے آئی، چارج لایا تے بیٹری وی اتے چلی گئی تے براڈ وی چل رہی۔ محبت دی بھری محفل دے وچ اقرار کیتا ہے، محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں ہک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن، تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ اے بھائی صاحب، چائے کا مزہ یاروں کے ساتھ۔ بالکل جناب، چائے دا مزہ یاراں دے نال ہی ہوندا ہے۔ بھائی جان، جو سب کے ساتھ کھانا کھاتا ہوتا ہے نا، وہ بہت مزیدار ہوتا ہے اور خوشی۔ بالکل جی، میں تہاڈی گل نال 100% ایگری ہاں۔ کھانے دا تاں کوئی وی نہیں بھکھا ترسا ہوندا، صرف اوہ دوستاں دی جیہڑی بیٹھ کے کھاندے نیں تے جیہڑی اوہدے دوران گفتگو ہوندی، لطف اوندا ہوندا پیا ہوندا۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو، میں تہاڈی گل نال 100% ایگری ہاں۔ حیا نہیں ہے زمانے کی آنکھ میں، باقی علامہ محمد اقبال، خدا کرے کہ جوانی۔ حیا نہیں ہے زمانے کی آنکھ میں، خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ۔ بالکل جناب، ایویں گل ہے۔ پریتم کمبوج، کیا ہوا؟ My best brother ہیں حافظ جی۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ نہیں، ہم جاگ رہے ہیں براڈ پہ۔ اچھا، جاگتے رہنا جی، جاگتے رہنا۔ جاوید اقبال صاحب جناب بہاولپور دی زمین توں ساڈے نال آئے نیں۔ آکھدے پئے، السلام علیکم بھائی صاحب، کیا حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ جاوید اقبال صاحب، الحمدللہ، اسی بالکل خیریت نال، اللہ کول دعا کرنا کہ تہانوں وی اللہ کریم خیریت نال رکھے، تسی سلامت رہو۔ ابھی بیٹری 18% ہے جناب، بیٹری تہاڈی دا انتظار ہے سانوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آپ کے روزے پورے جا رہے ہیں، الحمدللہ جی۔ ایک چھوٹ گیا۔ بولو حافظ جی۔ جناب فیاض عطاری صاحب، بے حد شکریہ کمالاں۔ جی جی، میں بھائی صاحب کمال بات۔ جی جی، بھائی محمد علی، عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے اور فرما رہے نیں کہ جی جی بھائی محمد علی، بالکل ایسے ہی کھانے کا کوئی انسان بھوکا نہیں ہوتا، بس ایک انسان کا پیار محبت بلاک ہوتا ہے، کوئی بہن بھائی کسی کو اپنے پیار محبت سے بلا لیتا ہے تو وہ انسان کا کھانا ہو جاتا ہے۔ بالکل جی، بالکل جی، روٹھے ہوئے کو۔ ثقلین بھائی کی آکھدے پئے نیں؟ اترے نیں جناب وچ میدان دے ثقلین بھائی سیالکوٹی، محمد ثقلین سیالکوٹی صاحب آکھدے پئے نیں، روٹھے ہوئے کو منائے نہ تو وہ مانتا نہیں، پھٹے ہوئے کپڑے کو سلائی نہ کریں تو وہ رہتا نہیں۔ ایویں گل ہے جناب، بالکل صحیح گل ہے۔ ہاں، پریتم کمبوج، انگلش میں حافظ جی، انگلش میں، انگلش۔ شعیب صاحب جناب گوجرانوالے دی سرزمین توں فرما رہے نیں کہ تم بھی غالب کمال کرتے ہو، تم بھی غالب کمال کرتے ہو، امیدیں انسانوں سے لگا کر شکایتیں خدا سے کرتے ہو۔ ہائے، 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 بہت پیارا شعر ہے جناب۔ اونلی انگلش میں۔ حافظ ناصر جی، حافظ ناصر فرما رہے نیں، بھٹی برادران کو ہم welcome کریں گے۔ جی بالکل جی، پریتم، جی، پریتم کمبوج، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں جناب تہانوں۔ ثقلین جی، اونلی انگلش۔ جناب، Hi Pritam Kamboj, you are welcome to Broad and your friends Salman Chaudhry. ہائے، ہائے، ہائے۔ سنو جناب، سنو۔ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ مڑ شعیب صاحب the message آ کے شامل کرنا پینا۔ کون رکھے گا یاد ہمیں اس دور خود غرضی میں، حالات ایسے ہیں لوگوں کو خود یاد نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ حالات ایسے ہیں، شعیب صاحب نے جناب بھیجیا ہے۔ اور میں آکھ رہیا سوں کہ محبت دا بھری محفل دے وچ اعلان کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ اور کسے نوں وی توں لکواں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ پریتم کمبوج، واہ جی واہ۔ بھرے بازار کیتا ہے۔ تیری فطرت پرانی ہے، توں اپنے لوبھ دی خاطر ہمیشہ عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ ہمیشہ عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ اجے ویلا ای ایہہ نکتہ کدے گھر بیٹھ کے سوچیں۔ تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیرا ہاتھی جیہا جثہ وکھاوے دے سوا کی ہے؟ تیرا ہاتھی جیہا جثہ وکھاوے دے سوا کی ہے؟ تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے۔ اساں سچائی دی پیاسی خدائی دی اس دھرتی نوں جگر دا خون دے دے کے سدا گلزار کیتا ہے۔ کسے وی خوشامتی انسان کولوں پچھ لویں طالب، ہمیشہ توں اساں انسانیت نوں پیار کیتا ہے۔ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ جناب کمالاں، فیاض عطاری صاحب، کمالاں۔ پریتم کمبوج، نیند آ رہی ہے کیا آپ کو؟ اور جناب محمد ثقلین آکھدے پئے، مشکور ہیں جناب ہم آپ کے کہ آپ نے ہمیں اتنا نام دیا۔ جناب بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور ہر بندے دا نام جیہڑا نا جی، ایہہ شروع توں کچھ نہ کچھ خطابات ملدے رہندے نیں۔ جیویں جیویں انسان دی زندگی گزردی ہے، پہلے مینوں لوگ مامدی آکھدے ہن، تھوڑا جیہا کم بہتر ہویا، محمد علی آکھن لگ پئے، تھوڑا جیہا ہور بہتر ہویا تے محمد علی خضر ہو گیا۔ تسی ولاگ ویکھنا جناب میرا، جیہڑا میں اپنا نقابت دا ولاگ اپلوڈ کیتا ہے۔ فیر تھوڑا جیہا نام بہتر ہویا تے محمد علی خضر سیالوی ہو گیا۔ ہن جناب مزید خطابات نال لوگ نوازدے نیں۔ ایویں نام دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن، پنن دا وی چج کوئی ہوندا ہے، کجھ تے بول پکانے پمدن، بلھے شاہ نوں نچنا پمدا ہے، پیریں گھنگرو پانے پمدن، سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن۔ کیتے قول نبھانے پمدن۔ کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال۔ عباس بھٹی آکھدے، محمد علی بھائی ہم دعا لکھتے رہے، وہ دغا پڑھتے رہے۔ بھائی واہ واہ۔ ہم دعا لکھتے رہے اور وہ دغا پڑھتے رہے، ایک نکتے نے ہمیں محرم سے مجرم بنا دیا۔ بھائی واہ، کمالاں ہو گئیاں جی، کمالاں۔ محمد ثقلین صاحب فرما رہے نیں، کیا میرے میسج شو نہیں ہو رہے آپ کے پاس؟ تہاڈے میسج شو ہو رہے نیں جی، تہاڈے میں میسج شامل وی کر رہیا اور تہاڈے میسج میرے کول شو ہو رہے نیں ثقلین صاحب۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، مشکور ہیں جناب ہم آپ کے کہ آپ نے ہمیں اتنا نام دیا۔ میں تہانوں دس بیٹھا کہ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پوندے نیں، دھکے ٹھڈے کھانے پوندے نیں۔ کیا ہمارے میسج شو ہو رہے نیں؟ جناب شعیب صاحب فرما رہے نیں، اترے نیں وچ میدان دے، بھائی محمد شعیب گوجرانوالے دی سرزمین توں نیں، اور فرما رہے نیں، جس کو علم ہو جائے کہ اللہ بڑے غور سے سنتا ہے تو پھر وہ اپنی کہانی کسی اور کو نہیں سناتا۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ مشتاق بدری بھائی، آپ کیا کام کرتے ہو؟ کمالاں جناب، کمالاں۔ مجھے نیند نہیں آ رہی ہے جی، پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم ایکٹو ہیں جی۔ اچھا، فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ حافظ ناصر، بھائی صاحب، سفید چوچا کلے کلے نہیں کھا لینا، عید پہ ہمیں بھی۔ میں حاضر ہاں جناب، سفید چوچا نہ وی ہوندا تے جناب فیر وی حاضر ہاں، چوچا لے لئیے، کوئی مسئلہ ہی نہیں۔ اپنیاں، واہ جی واہ، فیاض عطاری صاحب، بے حد شکریہ، ویری گڈ جناب۔ پریتم کمبوج، جیو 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 جناب، بالکل جناب جیو۔ میرے پاس ان سب کے میسج شو نہیں ہو رہے، لیکن میرے میسج شو ہو رہے ہیں۔ محمد ثقلین صاحب، تہاڈے کول کیوں ساریاں دے میسج شو نہیں ہو رہے بھائی؟ ہسدے رہو، وسدے رہو، آمین یا رب العالمین۔ ہسدے وسدے دسدے رہو جناب، انج آکھیا کرو۔ واہ جی واہ، کیا بات ہے جناب۔ حافظ ناصر آکھدے پئے نیں، میرے بچے بڑے پیار سے کہتے ہیں محمد علی خضر چاچو۔ جناب، اوہ بچے بڑے میرے نال واقعی بڑا پیار کردے نیں۔ اور میں حاجی منیر دے نوں سدن واسطے گیا تے میرے کول پر سلمان عرف سلو وی آ گیا، طلحہ وی آ گیا تے یاسین دا نکا بچہ، اور جیہڑا سوہنا جیہا بچہ پورا، اوہ وی آ گیا۔ اور اوہناں نے ساری گلاں کیتیاں، میں اوہناں دا ولاگ بنایا، اپلوڈ کراں گا۔ جی ہم پریتم جی، ہم ویلکم کریں گے آپ کو۔ ویلکم جناب، بالکل جناب، ویلکم تہانوں اسی کراں گے اور اسے بہانے ساڈی ملاقات دا وی اک نکلے گا رستہ۔ پریتم جی، جب ملیں تو FIR تمش لگے گا۔ پتہ نہیں جی، مینوں نہیں پڑھنا۔ پریتم آپے پڑھ لیسی۔ کمالاں، کمالاں، واہ جی واہ۔ اوکے محمد علی بھائی، لایو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر۔ اک میں دعوے نال گل کر سکنا، عباس بھٹی، جے تیرا کوئی دلوں کوئی دل کردا پیا ہووے جاون تے، تے میرے کول قسم لے۔ توں اگے دو تن واری اوکے آکھیا تے فیر تسی نہیں گئے۔ اوکے جناب، تہاڈا بے حد شکریہ، تسی جانا چاہندے ہو، ضرور تسی جاؤ جناب، ہور وی معاملات ہوندے نیں انسان دے۔ شعیب صاحب فرما رہے نیں کہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ شعیب صاحب، اسے طریقے گل ہے جی، بہت اچھا شعر ہے۔ عباس مقتدی، میٹھا بھائی کہاں جا رہے ہو؟ پریتم کمبوج، اوکے ثقلین جی، اوکے جی۔ مدثر بھائی جان، آپ کو کمنٹ کیا ہے، کمنٹ کیا تے میں تہاڈا کمنٹ پڑھیا ہے۔ لے یار حوالے رب دے، کمنٹ کیا تے میں پڑھیا تے ہے جناب تہاڈا کمنٹ۔ واہ جی واہ۔ اچھا، میں جناب دو چار شعر میں آپ ہی پیش کر لواں، مینوں لگدا ہے۔ آساں دے پینڈے وچ بندہ جتھوں رستہ بھل جاندا ہے، دھکے دھوڑے کھاندا ہویا راہواں دے وچ رل جاندا ہے۔ اور پکے ہوئے پھل نوں جے کر بوٹے توں نہ توڑیا جاوے، اوہ سارے دا سارا آخر گل جاندا ہے، گل جاندا ہے، گل جاندا ہے۔ اور جھوٹ خوشامد سن کے ایتھے کئیاں واری ہولا بندہ اس طرح دا ہو جاندا ہے جیویں بھکانا پھل جاندا ہے، اس طرح دا ہو جاندا ہے جیویں بھکانا پھل جاندا ہے۔ تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا۔ حافظ ناصر کی کہندے نیں، ہماری فیملی ہے بڑی پیاری، جانے کا دل نہیں کرتا۔ جناب، بے حد شکریہ جناب تہاڈا۔ تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، یہاں مرنے کی پابندی، وہاں جینے کی پابندی۔ بالکل جناب، کیا بات ہے شعیب صاحب۔ عباس بھٹی فرما رہے نیں کہ بھائی محمد علی، ہم تو آپ کے اتنے دیوانے ہیں اور آپ سے اتنا پیار کرنے لگے ہیں کہ آپ کی یاد میں ہم نہاتے بھی نہیں ہیں اور نشئی۔ او یار، میری گل سن، آ نہاونا بند نہ کریا۔ یار، دیوانگی دی تاں حد ہے۔ اور او تسی ہو وی، مینوں تہاڈے جیہڑے میسج نیں جناب واٹس ایپ تے جیہڑے شو ہو رہے ہن، او دیوانگی دی حد آئی۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ بہرحال، نہاونا تسی جیہڑا بند نہ کرو یار، ایہہ تاں بہت بن جاسی یار کم۔ انج نہ کرو یار، تسی نہاونا بند نہیں کرنا۔ واہ واہ عباس بھٹی، کمالاں ہو گئیاں۔ حافظ ناصر صاحب فرما رہے نیں، بھائی صاحب، آپ کی بڑی بڑی نوازش دل سے، ایک دل ہی کتنی بار جیتو گے؟ ہائے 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 ہائے، اکو دل کتنی بار جیتو گے؟ اے شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا۔ لے یار حوالے رب دے، میلے اس دن عید، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملے۔ سمجھیے فیر جناب۔ عباد مقدی، میٹھا بھائی کمال کرتے ہو بات کر کے۔ عباس بھٹی دی کیا بات ہے۔ عباس بھٹی جناب، محمد علی بھائی، ہم تو آپ کی یاد میں آج اللہ دتہ سیال بن گئے ہیں۔ اللہ دتہ سیال نوں اللہ پاک کروٹ کروٹ جنت دیوے یار۔ دنیا فانی توں اسی وی چلے جانا۔ اس دنیا توں اسی گزر رہے ہاں اور ساڈے جیہڑے پیراں دے کھرے نیں نا، اوہ ہی باقی بچنے نیں تے انہاں بندیاں دے بچنے نیں جنہاں دے دل وچ محبتاں ہوئیاں۔ نہیں، نہیں، ابھی بیٹری 14% ہے۔ فیاض عطاری صاحب، بالکل جی، ٹھیک ہے جناب۔ میری بیٹری، مینوں تاں کہو تاں میں تاں ساری رات بیٹھا رہساں، مینوں تاں مسئلہ کوئی نہیں، کیونکہ بیٹری والا جگاڑ مینوں دس دتا گیا۔ میں بیٹری چارج تے لا کے بیٹھا، 55% ہو چکی۔ مینوں تے کوئی مسئلہ نہیں۔ سحری کر کے جائیں گے جناب حافظ ناصر صاحب، سحری کر کے جائیں گے یا پھر مر کے جائیں گے؟ پریتم کمبوج، حافظ جی، اساں دے پینڈے وچ بندہ جتھوں رستہ بھل جاندا ہے، دھکے دوڑے کھاندا ہویا راہواں دے وچ رل جاندا ہے۔ اور پکے ہوئے پھل نوں جیکر بوٹے توں نہ توڑیا جاوے، او سارے دا سارا آخر گل جاندا ہے، گل جاندا ہے، گل جاندا ہے۔ میں تہاڈے کمنٹ شامل کرنا ضروری سمجھنا، ایہہ تے مڑ پڑھیندے رہساں۔ اگر زندگی چار دناں کی ہے تو شادی کس دن کرنی چاہیے؟ ایہہ شادی والے بڑے پنگے، شعیب صاحب، تسی وچ نواں چائی کھلوتے ہو۔ اگے شادی دے کے ایتھے عباس بھٹی رنگے بندے بیٹھے نیں، شادی انہاں دی وی ہونی ہے تے انہاں وی ہن ایہہ پچھ لینا بھئی چار دن دی زندگی تے شادی کیہڑے دن کریے، انہاں وی پچھنا جناب۔ ایہہ ہن جواب تسی دینا۔ بھائی محمد علی صاحب، جب موبائل کی بیٹری لو ہو جائے تو موبائل کو پٹرول سے سٹارٹ کر دینا۔ اچھا، پٹرول نال سٹارٹ کیتا تے دوبارہ فیر بیٹری تے نہیں چلے گا، پٹرول تے فیر چلے گا۔ میری بیٹری 12% ہے۔ حافظ ناصر صاحب، تہاڈی بیٹری، موبائل دی بیٹری 12% ہے تے مکن والی۔ جب 5% بیٹری رہ جائے گی تب تک۔ بالکل جی، ٹھیک ہے۔ پریتم جی، جی، پریتم کمبوج آکھدے پئے نیں حافظ ناصر صاحب۔ عباس میکدی، میٹھا بھائی کمال است۔ محمد ثقلین صاحب، جانا پھر صبح ملیں گے۔ بالکل جی، ثقلین صاحب، تسی جناب جا سکدے ہو، تسی صبح ملاں گے، انشاءاللہ تعالیٰ ضرور ملاں گے۔ اور یار زندہ صحبت باقی، جیندے رہے تے انشاءاللہ تعالیٰ ملاقات ہوندی رہے گی۔ عباس بھٹی، جیہڑا وی بندہ جانا چاہوے نا، اپنی مرضی نال جا سکدا، کسے دا ایتھے کوئی پابند نہیں ہے۔ ایتھے اک اپنے اپنے اوہنے نیں اپنے معاملات واسطے۔ جیہڑا کوئی جانا چاہوے تو جناب جا وی سکدا، پابند کسے دا کوئی وی نہیں۔ محمد علی بھائی، ہم تو شادی کا انتظار ایسے کر رہے ہیں جیسے آپ نے حافظ ناصر کا براڈ پر انتظار کیا۔ حافظ ناصر دا میں بڑا شدت نال انتظار کیتا۔ رات کو میرے ساتھ عجیب واقعہ ہوا ہے کہ میں موبائل کو چارجنگ لگا کے سو گیا۔ صبح اٹھا تو، اچھا، اٹھ بیٹھا تو پھر 101 رہی، پر تھی 100، کی ہو گیا موبائل نوں؟ اچھا، بیٹری 101% ہوئی پئی ہے۔ مشتاق بدری صاحب، مجھ سے ناراض ہو؟ نہیں جناب، اوہ تہاڈے نال کیوں ناراض ہوسن؟ میری بیٹری 15% تھی، اب 33% ہو چکی ہے۔ کمالاں یار، کمالاں۔ مینوں تاں آ کے ڈرایا ہویا نیں بھئی نہ لایا کر۔ ہتھ لا لواں۔ کوئی موبائل گرم نہیں، کوئی کچھ نہیں جناب۔ نوازش ہو گئی عباس میکدی، میٹھا بھائی صاحب۔ پریتم کمبوج، نو پرابلم جی، ہم چارجنگ لگا کے رکھتے ہیں جی۔ اچھا، پریتم کمبوج دسدا پیا جی، کوئی مینوں ایہہ سنی نے دسیا، کوئی نہیں پھٹدا پھٹدا، ایویں تہانوں کوئی ڈرائی بیٹھا نے۔ محمد علی بھائی، اوکے، اللہ حافظ، سچی ہم جا رہے ہیں، بائے بائے۔ بالکل جناب عباس بھٹی صاحب، تسی جا رہے ہو تے جناب تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے اتنا ٹائم دتا۔ محمد علی بھائی، میرے 70% سے تو جب سے موبائل کی بیٹری 150 پہ چلی گئی ہے نا، آپ سے بات کر رہا ہوں۔ اچھا، تے ایہہ ساڈی تے 100% موبائل دی بیٹری ہوندی، تہاڈے کول مطلب مڑ باہر دے موبائل نے، شاید اس وجہ توں۔ عباس میکدی، میٹھا کہاں جا رہا ہے؟ ہیلو جی، بولو حافظ جی، بولو۔ حافظ کی بولے؟ حافظ اج براڈ تے آ گیا صبح، حافظ نال لڑائی وی نہ ہووے۔ اچھا جی، جی۔ بالکل جناب، بالکل۔ سارے دوستاں دا میں شکر گزار ہاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں اک نظر ضرور مارنا۔ خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کیتی تے جناب 15 ویوز لے کے رکی ہوئی ہے۔ اوہنوں کوئی اک ادھی ویکھو تاں ہور ویوز پے جاوے، چلو 16 تاں ہو جان۔ خیال ٹی وی تے ایہہ اپنا پنجابی وسیب تے۔ ہم ابھی بھی چارج پر ہیں جی۔ آئی لو you Pritam کمبوج۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، آئی لو you Pritam کمبوج۔ جناب، بنی ہوئی ہے۔ میں اک ادھا شعر پڑھاں تے فیر تہاڈے کولوں میرا خیال اجازت لے لینی چاہیدی ہے، کیونکہ کی آکھدے ہو، صبح روزہ وی رکھنا ہے، فیر اٹھن تے بڑی دشواری ہوندی، یا فیر بیٹھے رہیے۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اور کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اوہدا آیا، آپے نچن لگ پیا کملا، آپے مجمع لایا۔ اور ویکھ لیا اے اوہنوں، کسے بہانے مت نہیں آؤندی، جیندے اتے پچھل پیڑی پیراں چڑیلاں کیتا سایہ۔ جناب، بالکل جناب، میرا خیال ہے، کی آکھدے ہو، مینوں میسج کرو نا، بند کر دینی چاہیدی نا ایتھے براڈ۔ تے انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، صبح انشاءاللہ تعالیٰ ضرور ملاقات ہو جائے گی، اگر جیندے رہے تاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، ضرور وزٹ فرما لینا۔ اک ویڈیو اپلوڈ کیتی، 15 ویوز لے کے کھڑوتی، بڑا ویوز لے گئی۔ اور پنجابی وسیب وی اپنا واچ ٹائم پورا کر رہیا ہے۔ تے تسی جناب ضرور اک واری نظر مار لینا، ہو سکدا ہے کہ تہاڈے خیال ٹی وی تے تہاڈے قدم آ جاون، مبارک قدم، تے بوسٹ کری جاوے۔ اس چینل توں نہیں ارننگ ہوندی، ارننگ خیال ٹی وی توں ہوندی، لیکن اس تے ویوز نہیں آندے۔ اس تے ویوز آندے تے اس توں ارننگ نہیں ہوندی۔ ایہہ ڈبل جیہا کم چل گیا۔ بہرحال، اک دن ایہہ وی ہو جائے گا، چھڈنا ایہنوں میں نہیں۔ اک بہت ذوق بنیا ہویا جناب مینوں، جدوں آ کے 1 گھنٹہ، 2 گھنٹہ بولیا جاندا ہے نا، بڑی محبت بندی۔ کتھے چلے گئے ہو جناب سارے چھڈ میدان نوں؟ مینوں ضرور دس دینا۔ اجازت چاہیدی ہے، ملدے ہاں انشاءاللہ تعالیٰ کل دی براڈ تے صبح۔ تہاڈے تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد۔ میرے دوست ہمیشہ واسطے پائندہ۔ کدے چلے گئے، کدے ہو، مینوں کوئی دسو تاں سہی۔ تیرے راہ چ اکھیاں بچھاتے بچھاتے۔ لائک اتنے کوئی نہیں ہوئے۔